مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. بلند آواز نال پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روزی جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فقر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. بعد صدر محفل بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم چک نمبر 683 گاف دے پیر محل دے اندر انعقاد پذیر ہے. میں انتہائی شکر گزارا اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا. محترم المقام عزت مآب جناب حاجی لیاقت علی نمبردار صاحب، انتہائی موجود محترم جناب میاں محمد ذوالفقار سردار شرکپوری صاحب، جناب حافظ محمد اشفاق سیالوی صاحب، جناب محمد شاہد سلیم، محمد تنویر شمس گجر صاحب، جناب لالا محمد ناصر علی، محمد نبید اخترمان صاحب اور انہاں دے دیگر تمام معاونین، تمام اہل چک اہل گاؤں جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا. منو اور آپ احباب نو مل بیٹھ کے نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا. دعا ہے کہ اللہ رب العزت اس رات صدقہ جس رات صبح حضور اپنی ماں دی گودی تشریف لے آئے اور صدقہ ان حراتاں دا جڑیاں سرور عالم صلی اللہ علیہ وسلم نے غار سور تے غار حراء وچ گزاریاں. اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے. قرب جوار دے تمام علاقے تو آپ احباب جوک در جوک قافلہ در قافلہ تشریف لے آئے
اوکاڑا تو محمد اقبال صاحب، محمد افضل، محمد سہیل آسی، علی وقاص حسن علی، محمد منور چراہی صاحب اور دیگر تمام احباب، محمد ذیشان صاحب اپنا قافلہ لے کے بہت بڑا ٹوبہ ٹیک سے تو تشریف لے کے آئے۔ حضور دے جوڑے پاکاں دی خیرات جتنے اسی قدم چل کے آئے، جتنے قدم چل کے جاواں گے، اللہ کریم سانو سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ خوش بختاں کہ اللہ کریم نے سانو ایک مرتبہ پھر حضور علیہ السلام دی ذکر دی محفل وچ بیٹھن دی توفیق عطا فرمائی۔ میرے تو قبل آپ احباب نے مفتی صاحب قبلہ دا انتہائی پرمغز خطاب سماعت فرمایا۔ میرے واسطے سرمایہ آپ دے تمام الفاظ۔ اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے فرمایا کہ اگے ایک عالم دین جاندہ سی تو اپنے جیسے ہزاروں دے کے جاندہ سی، ہن ہزاروں جا رہے نہیں تھے، اپنے جیسا ایک بھی نہیں دے کے جا رہے۔ تو آپ فرماندے نے کہ جڑے ہیں انہاں دی قدر کر لو۔ مفتی صاحب قبلہ جیسے لوگ ساڑھے اہل سنت و جماعت دا سرمایہ نے، اللہ کریم آپ نے عمر خضری عطا فرمائے اور آپ دا سایہ ساڑھے سارا تیتا دیر سلامت فرمائے۔ حاضرین محتشم، انتظامیہ نے آج میرے ذمہ عنوان لگائے عظمت والدین۔ انشاءاللہ اسے تہی گفتگو کرانگے۔ جناب برادرم محمد ذوالفقار سردار صاحب دی والدہ میں نہون خبر ملی کہ وصال کر گیا چند ماہ قبل۔ محمد نوی صاحب مان دی والدہ وصال فرما گیا۔ اللہ حضور دی امی جان دا صدقہ انہ دی والدہ دے درجات دی اللہ کریم بلندی فرمائے، انہانو اللہ کریم جنت الفردوس اعلیٰ مقام نصیب فرمائے۔ قرآن مجید فرقان حمیدی بڑی معروف آیت مبارکہ دا حصہ تلاوت کرنے دا شرف حاصل کتاب۔ خالق نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا میں توہاڈا پروردگار، توہاڈا پالنہار، میں توہاڈا رب، تو سانو ایک بعد حکمن وصیت کرنا کہ اللہ تعبدوا الا ایاہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا کہ میں تمہیں حکمن وصیت کرنا کہ عبادت کرو تو بس میری ہی کرے آجے۔ اور دوسرے مقام پہ ارشاد فرمایا کہ وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، فرمایا فقط اللہ دی ہی عبادت کرو اور او دی عبادت وچ کسی نو دا شریک نہ ٹھہراؤ۔ اس آیت مبارکہ وچ رب تعالیٰ نے سب تو پہلے اپنی عبادت دا ذکر فرمایا اور اپنی عبادت دے فوراً بعد ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ اللہ کریم نے قرآن مجید چسانو بار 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 عبادت دا حکم ارشاد فرمایا۔ عرض کی تیلہ حلال امین اسی اگر عبادت کریے تو کس طرح کریے؟ اللہ کریم نے فرمایا میں تو ہانو صرف عبادت دا حکم نہیں دیتا، میں تو ہانو عبادت دا طریقہ بھی دا سناوا۔ الہ العالمین وہ عبادت دا طریقہ کیے۔ اللہ کریم نے فرمایا وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، فرمایا میری اینجی عبادت کر کے تینوں عبادت کر دیا یقین ہو جاؤ۔ یقین کیے۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرماتے ہیں کہ بعض علماء نے فرمایا کہ یقین دا معنی موت ہے۔ اللہ فرماتے میری اینجی عبادت کر کے تینوں عبادت کر دیا موت آ جاوے۔ مگر عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرماتے ہیں کہ اس یقین دا معنی یقین ہے۔ عرض کی تھی کادا یقین آ جائے تو آپ نے ارشاد فرمایا کہ رب فرماتا میری اینجی عبادت کر کے تینوں عبادت کر دیا یقین آ جائے کہ میں جدی عبادت بیا کرنا ہو دی زیارت بھی بیا کرنا ہوا۔ حدیث جبریل دے اندر جڑا رسول کریم علیہ السلام نے احسان دے جواب جبریل نے فرمایا کہ انت عبد اللہ کانک تراہ فانہ یراک، کہ اینج اللہ دی عبادت کرنا کہ جدی عبادت کر رہے ہیں او دی زیارت بھی کر رہے ہیں۔ اگر اے یقین پختہ نہ ہوئے میں دی زیارت کرنا تے اے یقین کر میں نہیں ویخدا تے او تے پیا ویخدا ہے۔ سبحان اللہ۔ اللہ نے فرمایا عبادت کر میری اور میری ہی عبادت کر، میری عبادت اچھ کسی نو میرا شریک نہ ٹھہرا۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ کریم جدو عبادت والے کا ذکر فرمایا
تو رب تعالیٰ ان حال لوگوں دیا بار بار صفتہ بیان کرتا جڑے راتوں اٹھ کے اپنے مالک نو راضی کر دے رہے. بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرمایا اٹھ جاگ گراڑے مارنا ہی اس سون تیرے درکار نہیں. کدھر بابا فرید نے فرمایا اٹھ فریدہ ستیا تے جھاڑو دے مسیح تو ستا او جاگتا تیری ڈاڑے نال پرید. اللہ قرآن چ بار بار جگراتے والے دی صفت پیا کرتا. قرآن اٹھا کے دیکھ اللہ نے قرآن مجید چ ایک مقام تے بھی کدھر سون والے دی صفت نہیں کی. اللہ نے جدو تعریف کی تھی قرآن چ جاگن والے دی کی تھی جگراتے والے دی. کیونکہ صوفیاء فرماتے نے لگی والے دی اکھ نہیں لگ دی. رفیق تو تارے گندا رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے. جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے. اللہ قرآن چ جگراتے والے دیاں تے عبادت والے دیاں صفتاں کر دے. نہ فرما دے ساری زندگی دی رات اپنی مرضی نہ گزارن والے کدے کو زندگی دی رات میری مرضی دی گزار. پھر تو قبر وچ بھی ٹر گئے تے قیامت تک میرا قرآن تیرے جگراتے دیاں صفتاں کردا رہے گا. میں پڑھا قرآن جب تساں آکھو سبحان اللہ. بھائی پچھلے سال والی تواڈی سبحان اللہ مینوں اجے تک یاد ہے. محمد تنویر گجر صاحب نے مینوں جس طرح لے کے آندا کہ انہاں نوں پتہ یا مینوں پتہ ہے مگر میں پچھلے سال آ گیا ہن میں تانوں ویکھن آیا. میرا بھائی ذوالفقار صاحب نہ دیگر احباب نہ پیار ہونے اس قدر ہے. بڑی بڑی دور دراز علاقے سفر کر کے سنن جاندے نے. میں رات راول پنڈی سا دن میں زور تو بعد تقریر کی تھی مرید کے ہوں تواڈی خدمت وچ حاضر ہاں. صبح جمعہ بھی پڑھانا ہے پھر لمبا طویل سفر ہے میرا. یہ تواڈی سبحان اللہ میری تھکاوٹ اتارنی ہے. میں تہانوں تصور اور تخیل وچ مدینے دی فضا چلا جڑے بندے دا ہاتھ ہے اور نال لے کے آئے ہاتھ چک کے بولے سبحان اللہ. یہ اوکاڑا والے پیر محل سٹی والے یہ نوجوان جڑے توبہ ٹیک سے اٹھوائے نے یہ میں بڑی دور دراز سنن واسطے تشریف لے کے جاندے نے. انہاں میں بڑا علامہ دینا کہ اسی صاحب سارے علاقے جاندے ہو بڑی سبحان اللہ کرواندے ہو تے اے چک والے تھوڑے کول بول دے ہی نہیں. تھوڑا زور لگا کے بولو سبحان اللہ. تھوڑا اور زور لگاؤ بولا. حج دیاں درخواستاں بینک وچ پہنچ گئیاں قرآن دادی ہو رہی ہے. میں دعا کرنا مفتی صاحب کے بلا علماء آمین فرماون میری دعا ذرا جلدی قبول ہو جائے. یا اللہ جڑا اپنا تے نال دے ہاتھ چک کے اچھا جا سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اپنے مرشد پاک نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ حضور تشریف لے کے آ جاون. تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچھا بولے نا جو جاگ دے محفل وچ حضور دا دیدار کرا دے. ماشاءاللہ ہن کام ایتھے کی رکھیا جائے نہیں پھر تسا ہولا بولو زور نہ بولو سبحان اللہ. تہاڈی سبحان اللہ دی آواز نے دسنا کہ تسا تقریر کیویں دی سنی ہے. میں انشاءاللہ اویں دی سنا دیواں گا. اللہ کریم نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ. اللہ نے فرمایا لوگ جڑے کدے قیام تے کدے رکوع تے کدے سجدے دی حالت وچ مینوں یاد کر دے وعلی جنوبہم رات نو کروٹ بھی بدلے تے انہاں نو مالک دی یاد نہیں سوਣ دیندی. میرا دل کردا میں پہلے ان آیات دا ترجمہ حضرت سخی سلطان باہوک نو کروا کے آواں. جنہیں میرے نال چلنا بولے سبحان اللہ. حضرت پیر باہو نے تے قلم ہی توڑ کے رکھ دیتا.
عارفان دے سلطان نے کیسا ان آیات کا ترجمہ فرمایا. آپ ہی رجال فرماتے ہیں راتی رتی انہاں نیند نیا آوے تے دنیں بہت حیرانی إِلَّا رَبَّكَ يَعْلَمُ أَنَّكَ تَقُومُ أَدْنَى مِنْ ثُلُثَيِ اللَّيْلِ وَنِصْفَهُ وَثُلُثَهُ وَطَائِفَةٌ مِنَ الَّذِينَ مَعَكَ. پیرے باؤ نے ترجمہ فرمایا فرما دینے راتی رتی انہاں نیند نیا آوے تے دنیں بہت حیرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ ہوا سلتی بھی یا ایوہ اللہ صومدو ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع ہو گئی ہے جبانی ہوں میں قربان تنا تھی باہوں جنا ملیا پیر جلانی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ سلطانیہ، تاجدار ختم نبوت، علماء حق اہل سنت، فیض رضا جاری رہے گا. رتی انہاں نیند نہ آوے. پیڑے بہو فرما دے نے رات ساری گزر جاندی انہاں ہانو رتی نیند نہیں آندی. اج دا نوجوان چوک وچ کھلو کے ساری رات جاگ لیندے. اللہ نہ کرے گھر وچ بیماری آ جائے نا تے اسی ساری رات ہائے کر کے گزار دینے. کاروبار وچ گھاٹا پے جے رات نیند نہیں پیندی. فیکٹری چوبر ٹائم لگانا پیر جب اسی بڑی آسانی نہ رات جاگ لینے. اللہ فرماتا ہے یاراں لی بھی جاگ لینے، کاروبار لی بھی جاگ لینے، بیماری لی بھی جاگ لینے، آنگ ساکھا لی بھی جاگ لینے، سارے جاگ لینے. کدے رب لی بھی جاگ لیا کر، کدے میرے لی جاگ کدے جاگتے ساری میرے واسطے. گرامی قدر حضرات قرآن مجید اللہ کریم بار بار جگراتے والے دی تے عبادت والے دی صفتہ فرما رہے ہیں. اللہ کریم نے ارشاد فرما عبادت کرنی ہے تو بس میری ہی کر. اور میری عبادت ہے بعد جڑا سارے تو اہم کم کرنے فرمایا وبالوالدین احسانا. اپنی ماں تے باپ تے احسان کر. علماء تشریف فرمانے قرآن مجید کم و بیش جس بھی مقام پہ رب تعالیٰ نے ماں باپ تا ذکر فرمایا پہلے اپنا کر لیا پھر ماں پیدا کیتا. اس آیت پاک ہے جب میں اللہ کریم نے پہلے اپنی عبادت دا ذکر فرمایا پھر والدین دا کیتا. کم و بیش ہر آیت جب رب تعالیٰ پہلے اپنا ذکر پھر ماں پیدا دا ذکر. آؤنا عرض کریے یا اللہ اس طرح کیوں کر رہے ہو؟ تذکرہ ماں باپ دا کرنا ہوں دا ذکر پہلے اپنا فرما لیتے ہو. اللہ فرما کے در راتا جا کے تے رکوع تے سجود تے قیام تے قادر دی حالت چ گزار کے نا کہ تیرے اپنی عبادت مان نہ کر بیٹھی. اللہ فرماتا کہ سویرے اٹھ کے تیرے ماں نو جھڑکتے باپ دے سامنے اونچا نہ بول بیٹھی. یہ اگر انہاں ہانو جھڑکا مارے تے منو تیرے جگراتے دی لوٹ کوئی لوٹ. ہاں جے تو چاہنا نا میری تیرے ذات دا قرب مل جائے پھر صبح اٹھ کے ماں دے قدم تے باپ دا متھا چوم تیری رات ستیاں بھی گزر گئی اسی عبادت چ شمار کر لوا کے.
اپنی عبادت نال اس واسطے نہ والدین دا ذکر بار بار کرے انداز بیاں اگرچہ بہت شوق نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اپنے سینے ذرا کھول کے نہ تیجی میری بات سنے جب میں توہانو عظمت والدین دے حوالے نہ چاند دل دکھامن والی عرضہ کرنی ہے میں تیرے دل دے دروازے تے دستک دے کے چلے جانا یہ تیری مرضی ہے کہ کھول یا نہ دروازہ کھول قرآن مجید اللہ کریم دے دو والدین دا ذکر فرما دا دکھی میں کر دے میں پڑھا قرآن ماشاءاللہ اچھا بولیا جو سبحان اللہ توڑی سبحان اللہ میرا حوصلہ ودھانا ہے میں تو انہوں مدینہ دیا فضاوہ تک لے کے جانا ہے اللہ کریم قرآن مجید جو والدین دکھی میں ذکر فرما رہے اللہ کریم نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ تمام آیات یا غوثی اعظم ماشاءاللہ ان تمام آیات اللہ کریم نے پہلے اپنی عبادت کا ذکر فرما پھر ماپیاں رکھے تھے فرما وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ اساں اولاد یعقوب کو بنی اسرائیل کو پکا تے پیڑا وعدہ لیا کہ اے قوم بنی اسرائیل لا تعبدون الا اللہ اللہ دے علاوہ کسی دی عبادت نہ کرے آجے وبالوالدین احسانا اور اپنے والدین پہ احسان کرے آجے بھئی والدین پہ احسان کیے جس طرح علامہ صاحب قبلہ مفتی صاحب فرما رہے سن آج کسی نو قرض دیتا تے کل چوکے چھ کھڑا کر کے تے انہوں بے عزت بھی کر دیتا میں تینوں فلاں موقع تے قرض نہیں سی دیتا میں فلاں جگہ تیرے کام نہیں سا آیا انہوں احسان جتلا کے اپنا احسان ہی ظاہر کر دیتا اللہ فرماندہ کدھر ماں باپ دی خدمت کر کے احسان نہ جتلاویں وَبِالْوَالِدَيْنِ احسان نہ پڑھ کے کدھر ماں باپ دی خدمت کر کے احسان نہ سمجھی بلکہ حل جزاء الاحسان الا الاحسان شریعت محمدی دے اندر احسان دا بدلہ صرف احسان ہے اللہ تینوں دسنا چاہتا ہے ماں نے تینوں شکم تو لے کے تے جوانی تک تے باپ نے تیری پیدائش تو لے کے ہون تک جڑے تیرے تے احسان کیتے نے نا انہا احسانہ دے بدلے چے احسان کر کیا بات ہے سبحان اللہ تو ماں پیان دی خدمت کرے تے تیرا ماں پیان تے پھر بھی احسان کوئی نہیں اجے تے تو ماں پیان دے احسان دا بدلہ پہ دینا ماں نو کندھے تے بٹھا کے کعبے تے طواف کر کے نا تے نوجوان نے دیکھے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما طواف کعبہ کر دینا تے قریب آ کے کہنے لگا لجپال آ ویکھو ماں نو موڈیا تے بٹھا کے طواف کعبہ کرایا دسو میں ماں دا حق ادا نہیں کر چھڑیا حضرت عبداللہ بن عباس فرمان لگے ماں دے ساری عمر دے حق دی گل پیا کرنا ہے فرمایا ماں نو موڈیا تے اٹھا کے تے کعبے دا طواف کرایا ہی خورے ایک باری دودھ پلان دا حق ادا ہو گیا کیڑے احسانہ دی گل کر رہے فرمایا خبرے کو ایک باری دودھ پلان دا حق ہی ادا ہو گیا ہوئے ماں باپ تے احسان کریں تیرا پھر بھی احسان کوئی نہیں اجے تے ماں باپ دے احسانہ دے بدلے تو ادا پیا کرنا ہے اللہ نے فرمایا میں بنی اسرائیل کو بھی وعدے لے آؤ میں تہانوں پہلے بنی اسرائیل جو انہاں لوگاں دی گل سناواں جنہاں ماں پیاں دا احترام کیتا بے مرشد نال میری گل نہیں تے مرشد والا بولے سبحان اللہ میں پہلے عرض کیتا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات لچھے دار تقریرہ میں نو بڑی آن دیا نے الحمدللہ
مگر میرا دل کردہ میں تینوں کو پیغام دے کے جاواں جدو بستر تے جا کے لیٹے نا اپنے دل چ جھاتی مار کے ویکھی کدھر میں محفل تو خالی تے نہیں آ گیا تے جے تیرے دل وچ ماں باپ دا ادب تے احترام زیادہ ہو گیا تو حضور دی محبت دی شمع مزید فروزہ تے روشن ہو گئی ہے پھر سمجھی تیرے محفل تے آؤں دا تے محفل والے دے کروان دا مول پہ گیا ہے حضرت علامہ عبدالرحمن ملا صفوری رحمت اللہ علیہ نے لکھیا محدث ابن جودی رحمت اللہ علیہ نے البر وسیلہ سے لکھیا کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلامو حضرت موسیٰ کلیم علیہ السلام پہاڑا میں سفر فرما رہے ملک انطاکیہ تو ملک شام والے جا رہے اچانک رستے دے اندر حضرت موسیٰ کلیم علیہ السلام نے پہاڑا میں جا کے نہ تھے تھکاوٹ محسوس ہوئی کلیم ربانی نے عرض کی تھی وَقَلَّمَ اللَّهُ مُوسَى تَقْلِيمًا عرض کی تھی مولا تیرا کلیمہ تیرا نبیاں تھک گیا سواری عطا فرما اللہ کریم نے فرما موسیٰ کلیم اس پہاڑی دی اوٹ وچ چلے جاؤ میرا ایک ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو کلیم ربانی فرما دے جدو میں پہاڑی دی اوٹ وچ آیا تے ویکھیا بابا بیٹھا ہے ہاتھ وچ تسبیح ہے اکھیاں بند نے الٹی ہی چال چلتے ہیں دیوان گان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے او بابے دیا اکھیاں باندھتے مالک نہ لو لائی بیٹھا دنیا دار نے وکھنا ہوئے آنکھ کھول کے ویکھ دے اللہ والے وکھنا ہوئے آنکھ بند کر کے ویکھ دے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام بابے دے قریب جا کے فرماما لگے بابا جی السلام علیکم بابے نے نگاہ اٹھا کے حضرت موسیٰ علیہ السلام پر وکھا تے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بیٹھو آپ بیٹھ کے بابے اکھیاں باندھتے پھر تسبیح پہ پڑھ دے اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں خیال آیا انہوں میرا نام کنے دسے پہلی ملاقات ہے آپ فرماتے نے میں سوچ رہا تھے بابا آنکھ کھول کے میرے بال ویکھ کے کہنے لگا حضور جڑا تہانوں میرے کول بھیج سکتا ہے میں تہاڈا نام نہیں دس سکتا سبحان اللہ انہاں کہہ کے بابے اکھیاں باندھتے پھر تسبیح پہ پڑھ دے اللہ دے نبی حضرت موسیٰ فرماتے نے میں دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پہاڑ دیکھیا اتھے پینڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی بستی وادی شہر کوئی نہیں بابا سواری کتھوں لے آکے دے گا آپ فرماتے میں ذہن چ سوچ رہا تھے بابے آنکھ کھول کے پھر میرے وال ویکھیا کہنے لگا تہانوں تے سواری چاہیے دی نا میں جتھوں بھی لے آکے دیواں اتنا کہہ کے اکھیاں باندھتے بابا پھر تسبیح پہ پڑھدا ہے موسیٰ کلیم فرماتے نے میں سوچی پہ گیا اے ولی میں نبی ہے میرے دل چ جھاتیاں پہ مار دے انہوں کون دس رہے نبی کریم علیہ السلام نے ارشاد فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ حبیب کبریاء نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھ دیو ڈرو محمد دی فراست تو ایک کیڑی آنکھیں جڑی زمین دے فرش تے بیٹھ جاندی ہے تے کدے دلاں چ جھاتیاں مار دی تے کدے خدا دی جنت چ جھاتیاں مار لیندی لوگ تے کہندے نا نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا او جھلیا تیری کیڑی دیوار ہے او تیری کیڑی دیوار ہے او دیوار کدے تو ڈھا دے وے نا تے تینوں کملی والا سامنے نظر ہی آ جاوے او دیوار ہی تی ہے جڑے تینوں مصطفیٰ دی معرفت ماشاءاللہ ماشاءاللہ مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنے کتاب جمال الاولیاء چ لکھ دن کہندے نے کہ شہر رباط دے اندر ایک اللہ دے ولی سن جنہ دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ آپ دا مرید افریقہ کاروبار کرنے گیا تے فوت ہو گیا گھر والے نو خبر ملی تے مرشد دی بارگاہ چاہ کے عرض کی تھی حضور فوت ہو گیا دعا کرو دی لاش واپس آ جائے مولوی اشرف علی تھانوی دیوبندی لکھے اس طرح کر کے اللہ دے ولی اکھ بند کی تھی مراقبہ کر کے نا اکھ کھول کے فرماما لگے جاؤ زندہ ہی آ جائے گا 6 مہینے گزرے ہو زندہ ہی گھر آ گیا گھر والے پکڑ کے مرشد دی بارگاہ چلائے تھے عرض کی تھی حضور لجپال سانو خبر ملی مر گیا تو سا فرمایا زندہ آ جائے گا واقعی آ گیا فرمایا جدو مردہ دی خبر لے کے آئے سو میں اکھ بند کر کے جنت چ جھاتی ماری اے پوری جنت چ منو کدھرے ملے ہی نہیں تے میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ چ ویکھ لیندے کھورے اوتھے ہی مل جاندا تے ہس کے فرماتے نے چلیو ولی دا مرید ہوے دوزخ چ کیویں جا سکدا سی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ
آؤ آکھے جڑی زمین دے فرش تے بیٹھ کے جنت تے جھاتیاں مار دی انہوں ہی وبصرہ الذی یبصر بہ کیا جاندا ہے انہوں ہی اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور کیا جاندا ہے لے چلا پھر پیر باہو دے دربار تے کوئی نہیں تسی سبحان اللہ پہ بول دے ماں بھی پورے پاکستان دی گلی گلی ہند سندھ پھر کے ویکھ لیا بھائی میرا تجربہ ہے سبحان اللہ انج دیو بندے کہندے نے جنہاں لنگر پہلے کھا لیا ہوندا ہے جنہوں یقین ہے کہ ماجہ تک سرکار دو عالم دے لنگر تے پلے ہوں بولے سبحان اللہ میں نے تنویر صاحب ایک دوست کان چ بار بار کرے پچھلی باری 2 گھنٹے بولے سو ایس واری اسا 3 گھنٹے سننا ہے کئیاں بیلیاں دا ہونے رنگ اڑ گیا کہ لگدا اسی صاحب فجر پڑھا کے جاون گے نہیں بھائی نہیں میں جلدی جان چھڑ دے گا بندے پھر بھی کدے متھے لگنا ہوندا ہے تسی سبحان اللہ بولو میں مڑو واپس لے چلنا عارفان دے سلطان نے فرمایا دل دریا سمندر ڈوبے کون دلا دیا جان ہو بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بنج محانے کہ دلے دے اندر رب تمبو واگن کانے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے جم جم جیوے مرشد باہو دل دی رمز پچھانے ہوں ایہی وبصرہ الذی یبصر بہ والی نگاہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام فرماتے نے میں بیٹھا رہا تے بابا یاد الہی کردہ رہا پڑھے لکھے بابا میں نے سچی دسیا جے انج اللہ دے نبی نو ولی دے بوے جان دی لوڑ بھی کھیڑی ہے پر اللہ حضرت موسیٰ نو کدے اس ولی کل بھیج رہے تھے قرآن گواہ اللہ نے حضرت موسیٰ نو حضرت خضر کل بھیجے عرض کی تھی اللہ نبی نو ولی کل کیوں بھیجنے اللہ فرمایا نبی نو ولی دے بوے جان دی لوڑ کوئی نہیں نبی دا عمل امت واسطے راہ عمل ہوندا ہے میں تے امتانو دسنا چاہنا کدے اوکھا بھارا ویلا آ جائے تے اینا دے بوے ہی آیا جے جڑے ویرانے چ بیٹھ کے میرے نال یاری لائی بیٹھے ہیں پھر انہاں دے دروازے تے آیا کرو جڑے ویرانے چ بیٹھ کے میرے نال یاری لائی بیٹھے ہیں حضرت موسیٰ کلیم علیہ السلام فرماتے نے بابا جدو یاد الہی تو فارغ ہویا نا تے میرے ول ویکھ کے کہنے لگا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے کلیم ربانی فرماتے نے بابا نے ایک باری میرے ول ویکھیا تے ایک باری آسمان والے ویکھیا فضا دے اندر ایک بدل دا ٹکڑا اڑدا لگا جا رہا اس بابے نے نہ بدل دے ٹکڑے نوں انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کیتا بابا اشارہ کر کے کہنے لگا زمین پہ آ جا اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں بیخ کے حیران رہ گیا بابے نے اشارہ کیتا بندہ دا ٹکڑا زمین تے آ کے گھوڑے دی شکل بن گیا بابے نے عرض کی تے لجے پالا بیٹھ جو سواری آ گئی حضرت موسیٰ فرماتے نے میں نہ بہنا تے بھول گیا فرماتے نے بابا میں نبی ہوں تو ولی ہے 10 کنیاں کی بات کر کے اللہ نو راضی کر لے آئی 10 کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے کنیاں کو راتاں جاگ کے رب نو راضی کر لے آئی بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا ہے بابے دیاں چیخاں نکل گئی اللہ دے نبی دے قدم پکڑ کی عرض کردہ ہے لج پالا نہ میریاں عبادتاں دا کمال ہے نہ میریاں راتاں دے جگراتیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے فرمایا بابا دا سے شانہ کی تھوڑی ہونی عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری دی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا ہو 20 سال ماں دی خدمت کردہ رہا میں 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا جڑے پہلے میری ماں دیا خریبے لایا آیا اماں کہنے لگی میں پتر آیا جاؤ
ذرا جاندی وار ماں دے سینے نال لگی جاؤ تے رب نال دعا گلاں کرنیاں نے عرض کیتی نبی اللہ میں ماں دے سینے تے لیٹ گیا میری ماں نے مینوں جفا ماریا تے اماں رو کے کہن لگی یا اللہ میں ٹر چلی میرے بعد کسے ماں والیاں دعاواں نہیں دینیاں عرض کر دیا یا اللہ اپنے پتر نوں میں جاندی واری کوئی دعا دینیاں ماں کہن لگی نیلی چھت والے 20 سال میں جو مگدی رہی ہوں میرا پتر دیندا رہا ہے میں جو کہندی رہی ہوں اے مندا رہا ہے یا اللہ میں ٹر چلی کوئی دعا دینی جی میں 20 سال میریاں مندا رہا ہے جدوں میں ٹر جاواں تو اے دیاں مندا تو اے دیاں مندا رہی حق فرید یا فرید اے میری امانت ہے کیا بات ہے ماشاءاللہ سبحان تو اے دیاں مندا رہی سبحان اللہ عرض کی سونے میری ماں دعا کی تھی جب میں ماں دے کلیجے تے لیٹے تو میری ماں دی روح پرواز کر گئی پیر محل والے مرنا سارے دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مر جائے میں تو پوچھو نہ تو جنہ دیا ماں مر جاندی جانے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ دی جروئی تڑپ گئی میاں تاب رحمت اللہ علیہ فرما دینے ماں والے ماما دیکھ لے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چپ کر جاندے مویا ماوا والے رو رو آپ چپ کر جاندے علامہ مولا معین الدین کاشفی فرما دینے ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر مارے کملی والے روندے روندے کعبے چ آ گئے سارا دل میرے آقا کعبے بل بیخ کے روندے رہے انما اشکو بسی و خزنی اللہ سارا دن کعبے والے نو شکایتاں کر دے رہے ادھر شام دا ویلا چاچا میرا حمدہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی بھئی امیر حمزہ فرما دینے رونی کیوں ہے کہن لگی کعبے کلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چاچے نے پوچھیا کیوں روندہ کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں امیر حمزہ نے کھانا بھی نہیں کھادا جا کے ابو جہل دے سرج کمان ماری او دا سر پاؤں کے کعبے چ آ گئی کملی والے نے پڑھ کے سینے نہ لگا لے آؤ فرما دے نے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھدا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے تے رو کے فرما دے نے چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میرا بھی باپ زندہ ہوندا لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے اج کدے میری بھی ماں زندہ ہوندی میں نکراں چ بیٹھ کے نہ روندا اپنی ماں دی گودی چ رو لیندا پر اج میری ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں تے موہیاں ماں والے رو رو آپ چپ کر جاندے اللہ دے نبی موسیٰ فرما دے بابا روندہ رہا فرما دے میں سواری تے بیٹھ کے کوہ تور تے آیا عرض کر دے یا اللہ میں نبی او ولی ہیں پہلی گل نبی نو ولی دی بارگاہ جو بھیجے آئی دوسرا میں نے مرتبے عطا کی دینی
بدلاں دے ٹکڑے زمین تے بلا لیندے اللہ نے فرمایا موسیٰ تو تے سکر تو حیران ہے او بابا جے کدے دعا کر دے یا اللہ آسمان زمین تے اتار دے فرمایا میں ہوتی اے بھی دعا من لینی ہے کیونکہ میں ہوتے وال نہیں پیا ویکھدا نہ تے ماں دی دعا وال پیا ویکھدا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علامہ عمران آسی صاحب میں تو ماں دی دعا وال ویکھ رہا بنی اسرائیل دی ماں پتر دی کرے دعا تے پتر ہوئے خدمت گزار تے ماں دعا کرے تے پتر بن جائے ولی تے ولایت دا دروازہ تے رب اج بھی بند نہیں کیتا کوئی دعا لین والا تے کوئی دعا دین والی ہوئے نا تے اج بھی ولایت دروازے کھلے پر کوئی دعا دین والی بھی تے ہوئے وال کٹان والی نہ ہوئے ناخن ودھان والی تے ادھے بازو پاون والی ماں نہ ہوئے انج دیاں ماما دیاں گودیاں وچ ڈکیت تے پیدا ہو سکدے ولی پیدا نہیں ہو سکدے او ماں ہوئے او جڑی کدے کھدر دی چادر لا کے تہجد دی نماز پڑھ دی سی تے فجر تو پہلے او ماں نالے لسی لڑک دی سی نالے پتر نو دودھ پلا دی ہوندی سی نالے محمد تے درود پڑھ دی ہوندی سی تے پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی کدے ماں بھی چنج دی ہوگے تے دعا کرے تے پتر خدمت گزار ہوئے اج بھی اللہ نے ولایت دے دروازے پھر بند نہیں کیتے اج بھی تیرے واسطے ولایت دے دروازے کھلے نے جب ماں دی قدر پوچھنی ہے تے آ میرے نبی کو پوچھ 6 سال دی عمر میرے آقا علیہ السلام دی ڈاکٹر طاہا مصری لکھ دے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دا 6 سال دا بچپن اللہ اللہ وہ بچپنے کی پھبن اس خدا بہاتی صورت پہ لاکھوں سلام میرے آقا علیہ السلام تشریف لے کے ویڑے چاہے تھے ماں نظری نہ آوے نبوت والی معصومیت اکھیں بچے نکے نکے اتھرو تے آسمان بن بیک کے کہنے لگے ابا جی تے میرے پہلے کوئی نہیں تے ماں جی کتھے گئے تھے اللہ نے دل انور چلہام کی تھا کہ سونیا ماں اپنی کمرے چلوں دی نوجوانوں سینے تے ہاتھ رکھ کے میری گل سنے آج کملی والے جدو کمرے چگے تے ویکھیا ماں گوڑے تے سار رکھ کے پھر ہوئے 6 سال دا عمر تے بچپن رسول کریم دا جا کے ماں دے گھر چ باواں پا کے نا تے ماں دا متھا چوم کے تے حضور کہنے لگے میں تے ماواں چپ کرانا ہے میں تے سارے جگ دی روندیاں ماواں چپ کرانا ہے تو اماں میری ماں ہو کے کیوں رو امی جی کسے کچھ آکھے کدے روندے نو چپ کرائیے نا تے پھر چیخا مار کے روندا ہے کیونکہ انہوں پتہ ہوندہ کچھ چپ کرامن والا آگیا سیدہ آمینہ بڑے دردنہ رو پہیاں حضور نے فرمایا امی جی کیوں پھر ہوندے ہو کوئی غم کوئی دکھ سیدہ آمینہ متھا چمیا تے حضور نے سینے نہ لگایا وے سونے میں کوئی غم نہیں امی جی کیوں رو رہے ہو سیدہ آمینہ رو کے کہنے لگی ہمیں سونے میں عبداللہ دی یاد آئی اج میں نوے عبداللہ دی یاد آئی لگیاں والے چپ نہیں کریں دے ادھائیے لکھ دلا سے ٹر گئے یار بچھوڑا پا کے اڑ جائیے کیڑے پاس دنیا ڈاڈی تے اسیاں ماڑے تے ڈر دے اف نہیں کر دے ٹر جاون محبوب جنا دے اونا جوں دے تے نہ مرے دے
سیدہ آمینہ کملی والے نو سینے نہ لگایا فرما دیا میں سونے آج 6 سال گزر گئے میں نے عبداللہ تو بچھڑ گئی آج میرا جی کردہ تینو مدینے عبداللہ دی خبر دے لے جاؤں تے جا کے آکھا عبداللہ تسی تے کلیاں چھڑ کے قبر چی آگئے پر بیکھو رب نے میں نے کلیاں نہیں جران دیتا میں نے اللہ نے کڈا سونا فل محمد عطا کیتا میں نے کتنا سونا مصطفیٰ ماں روندی ویکھی نا تے سرکار تو کدوں ماں روندیاں ویکھیاں جاندی حبیب داور صلی اللہ علیہ وسلم ماں دی گودی چترے سے جا کے دادا جی دی گود چ بیٹھ گئے تھوڑی دیر دادا جی دی داڑھی مبارک نہ کھیل کے نا تے حضور فرماندے نے دادا جی میں کدے کچھ منگیا تے نہیں تے دادا ہو جی دی کل کائنات محمد صلی اللہ علیہ وسلم دی ذات دادے نے پھڑ کے سینے نہ لگایا تے آکھیا سونیا میں ساری کائنات تیری زلف دے کنڈل تو وار دے ماں تو کدے مانگ کے بیختے سے تے دادا جی نے حضور فرماوا لگے دادا جی جے اجازت ہوئے تے امین المدینے نان کیوں ہوا ماں دادا جی نے اسے ویلے قافلے دا انتظام کر دیتا یاد رکھیے گا مدینہ خاندانی نان کا گھر ہے میرے نبی دا حضور دے دادا جی دے نان کے بھی مدینے حضور دے ابا جی دے نان کے بھی مدینے تے حضور دے نان کے بھی مدینے ہجرت تو بعد جڑے بنو نجار محلے بچے نبی کریم تشریف لکے آئے نے نبی کریم دا نان کا محلہ خاندان حضرت عبدالمطلب دی والدہ حضرت سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دا بھی یہ میکہ گھر سے حضرت عبدالمطلب نے اسے بلے قافلہ تیار کیتا مختصر جیا قافلہ ام ایمن او برکت نامی حبشن عورت میرے آقا علیہ السلام دی خاندانی رسول عربی صلی اللہ علیہ وسلم دی خدمت گزار او کالے رنگ دی عورت حبشن جڑی آندھی ہے تے نبیان دا امام اٹھ کے کھڑا ہو جانا تے صحابہ نے عرض کی یا رسول اللہ کالے رنگ دی عورت ہوندی ہے تسی اٹھ کے کھڑے کیوں ہو جاندے ہو میرے کریم نے ارشاد فرمایا امی بعد امی فرمایا میری ماں دے بعد میری ماں ہے سرکار تشریف فرماتے ایک صحابی نے دوسرے نو لڑائی جھگڑے وچ تے غصے چ کہہ دیتا جاؤ تیری ماں دا رنگ کالا کالی ماں دیا پترا سرکار دو عالم چلالے چاگے فرما خبردارو کسے دی مانوں کو کالا نہ آکھے نہیں تے اپنے محمد نبی وال ویکھ لو میں گوری ماں آمنہ دا بھی پتر ہاں تے میں کالی ماں بھی پتر ہاں میرے آقا علیہ السلام اس ام ایمن جدن علی اتنی شفقت محبت دا سرکار نے رشتہ رکھا دادا جی نے ام ایمن نال خدمت لی بھیجیا 1.5 مہینہ حضور علیہ السلام اپنی امی جان دے نال مدینہ طیبہ گزاریا 1.5 مہینہ ساری زندگی نبی کریم یاد کر دے جڑا اپنی ماں نال مدینہ گزاریا سے اپنے والد گرامی دی قبر انور تے حاضری دیتی 1.5 مہینہ اپنے نان کے گزار کے نبی کریم علیہ السلام جدو مڑ مکے وال ٹورے نا اپنی ماں دے نال 6 سال دی عمر دی حضور دی امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماتے ہیں جدو مقام ابوات قافلہ آیا اچانک سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ دی طبیعت ناساز ہو گئی تے بخار آ گیا اتنا تیز بخار کے نبی کریم دی گودی وچ ماں دا سارے تے ماں نو غشی دے دورے سرکار دے اتھرو ماں دے چہرے تے پڑک دے ماما بھالیو میرے آقا علیہ السلام رو رو کے ماں دے ظلفہ میں ہاتھ تے انگلیاں پھیر کے کرے اماں اکھاں کھول تیرا محمد یتیم پہ روندہ ہی امام جلال الدین سیوطی فرماتے نے رسائل کے اچانک سیدہ آمنہ دا آخری بیلہ آ گیا سرکار رو رہے تھے ماں نے اکھیاں کھولیاں آخری ہچکی آئی نا نبی دی ماں نو جدو مکہ بھی دور ہے تے مدینہ بھی دور ہے پردیسہ میں نبی کریم دی ماں دا آخری بیلہ آیا سیدہ آمنہ نے اگیا کھول کے کملی والے نو سینے نہ لگا لے آؤ رو کے کہنے لگیاں سونے آیا جاؤ تینو حلیمہ بھی لوریاں دیتیاں آنے تینو شیمہ بھی لوریاں دیتیاں آنے لوریاں میں امن بھی دینیاں آنے آجا سونے ماں کو لوری لائے لائے جاندی ماں
اور ماں نے پتر نو سینے نال لایا کدے نبی دا ماتھا چوم دیاں نے کدے سرکار دیاں اکھیاں چوم دیاں نے کدے ماں نے نبی کریم دے رخسار چومے کدے لب چوم دیاں نے آخری ہچکی آئی ماں نے کملی والا میں امن دی گودی چ رکھے آؤ تے رو کے فرمان لگی نے میں امن میں ٹر چلیاں جنہ دیاں ماواں بچپن چ چھڈ جاندیاں نے او تے نکراں چ بہ کے روندے نے او اولاداں دیواراں نال لگ کے روندیاں نے او میں امن میں ٹر چلیاں نی میرے محمد رو رون نہ دیویں اینو ماواں والا پیار دینا اے رویا میری قبر چ روح تڑپ جائے گی او میں امن سینے نہ لگایا سیدہ آمینہ عربی دے شعر پڑھ دیاں نے انہاں شعر چ فرما دیاں نے ہر نوی چیز نے پرانے ہو جانا ہے جیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے ساریاں فنا ہو جانا ہے فرمایا آمینہ مر کے بھی زندہ ہی رہ جانا ہے امی امن کہنے لگی آمینہ جان دیاں دس جا تو کہ میں زندہ رہے گی کملی والوں نے پڑھ کے سینے نہ لگایا فرمان لگیاں بولی تو تہرا ایڈا پاک پتر جم کے چلیاں جدوں تک ایڈا ذکر جاری رہے گا میں آمینہ بھی جوندی رہاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق سیدی مرشدی دوویں ہاتھ بلند کر کے کدرا سیدی مرشدی غلام ہے غلام یہ رسول میں جہان عشق مصطفیٰ ماں نے پردیساں چ انتقال کیتا نا میں عمل فرما دیا میں بیکھا چھوٹے چھوٹے پتھر اٹھا کے کملی والا ماں دی قبر پہ بناؤ گے قبر بنا کے جدو قافلہ پورے مکے وال ٹریا تے میں عمل فرما دیا میرا اس ویلے تے کلیجہ نکل چلیا جدو سونے نے ماں اونٹنی تے بٹھا کے مکے وال جا رہی تے سونا اونٹنی تے بیٹھ کے مڑ مڑ ماں دی قبر وال ویکھ کملی والا ماں دی قبر وال ویکھ ام ایمن لے کے مکے آئیاں ساری زندگی ام ایمن نے میرے نبی نال پیار کیتا سرکار نے ساری زندگی ماں دے بغیر گزاری کوئی ماں اپنے پتر نہ پیار کر دی میرے نبی نے اپنی ماں یاد آ جان دی ہے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماتے ہیں جدو کملی والے ہجرت کر کے مدینہ طیبات ایک باری عمرہ یہ حج کرنے واسطے سرکار جدو مکے والے جا رہے ہیں اچانک نبی کریم نے فرمایا صحابہ تو اسی اگے جاؤ تے میں تے عائشہ پیچھے پیچھے آ رہے ہیں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرما دیا میں سرور کائنات نال جاری تے اچانک حضور منو بھی فرماون لگے عائشہ اونٹنی دی مہار پکڑتے او کھجور دی چھاں میں بیٹھ جاتے میرے پیچھے نہ آویں عائشہ صدیقہ رضی اللہ تعالی نے فرما دیا میں کھجور دی درخت دی چھاں میں بیٹھ گئی تے میں ویکھیا رسول کریم علیہ السلام پہاڑی دی چوٹی تے چڑھ دے جا رہے فرما دیا میں تک دی رہی پر میں ویکھا جدو حضور چوٹی تے چلے گئے نا تے حضور نے اپنے گھٹنے مبارک زمین نہ لگا لے عائشہ فرما دیا میں ساری رات نبی کریم نو سجدے چروندیاں ویکھیا پر جتنے درد نال حضور اس دن روئے میں اتنے درد نال کدے حضور نو روندا ویکھیا ہی نہیں فرما دیا پہاڑی دی چوٹی تے جا کے نا تے نبی کریم نے اپنے گھٹنے زمین نہ لگا نبی کریم رو کے فرمان لگے ماں اٹھ تیرا پتر محمد آیا نبی کریم رو کے کہن لگے اماں بچپن دا بچھڑے آیا اماں پترے ہون ماما سینے لگا دیاں نے اماں جی اٹھو میں آیا جے اماں عائشہ فرما دیاں میریاں چیخاں نکل گئیاں سرکار ایڈے درد نال رو رہے میرا جی کردہ ہے دوڑ کے جا کے پوچھا میں سنیا جی کیوں پیا رونا ہے بڑی دیر سرکار رو دے رہے اماں عائشہ فرما دیاں حضور مسکران دے آگئے عرض کر دیاں کملی والے آؤ کدی انج رونا ہے کدی انج ہسنا ہے میرے آقا فرمایا عائشہ تینوں نہیں پتا ماں دی قبر تے گیا سا مرد کی تھی زندگیاں دینے والے آؤ اج میں اپنی ماں دے کو لے آیا یا اللہ میری ماں زندہ
ادا کر رہے میں اپنی موت بڑا اداس اج میرا جی کردہ ہے نہ ماں یا کا پتر کہہ کے سینے لگا لے عرض کی تھی یا اللہ اج میں ماں نو ملنے آیا ہوں فرمایا شاءاللہ نے میری دعا قبول کی تھی میری ماں اج زندہ ہو گئی میں ماں نو مل کے آیا ہوں گلاں کر کے آیا کلمہ پڑھا کے میں ماں نو مل کے آیا کلمہ اس واسطے نہیں پڑھایا یا رسول اللہ یا علی زندہ باد زندہ باد کلمہ اس واسطے نہیں پڑھایا کہ مومنہ نہیں ہوتے ہے ہی آمنہ آمنہ دیتے مانے ایمان والی آمنہ دیتے مانے امن والی آمنہ دیتے مانے ایمانت والی کیا بات امانت والی امن والی ایمان والی یہ جو ماں جنہیں ساری کائنات نو ایمان عطا کیتا کلمہ اس واسطے پڑھایا کہ میرا کلمہ پڑھ کے میری امت سے شامل ہو جاؤ میں قیامت نو امتیاں والی شفاعت بھی کروں میری امت سے بھی شامل ہو جاؤ کملی والے آقا علیہ السلام نے ساری عمر ماں بھی یاد نے ستایا امام بہکی رحمت اللہ علیہ فرماتے نے عشاء دی نماز پڑھائی میرے آقا نے صحابہ کے بعد تو سی تھکے تے نہیں بھائی میرے نال نال چل دے رہا جے میں جے تو انہوں دور تک لے کے جانا عنوان ایسا ہے کہ میں الحمدللہ کئی گھنٹے گفتگو کرا میں نے ساری رات درکار اس موضوع تے مگر میں تو انہوں چیدہ چیدہ گل عرض کر دیا اپنے دل دی تختی تے جو پہلے لکھ چکے ہو لکھ چکے آج نوہ سبق لکھ کے لے جو میری تقریر دا مول پہ جائے گا جے آج ماں باپ جدن ناراض نے جا کے گھر قدم پکڑ کے معافی مانگ لے تے ماں پوچھے تینوں ہویا کی کہ آکھی میں نبی دی ماں دی شان سن کے عشاء دی نماز پڑھا کے جدو رسول کریم نے سلام پھیریا نا تے صحابہ پر رخ انور کیتا انہاں دی عبادت تو صدقے جاواں جڑی عبادت خدا دی تے زیارت مصطفیٰ دی کر دے سن صحابہ بھی کہا نبی کریم دیا نگاہ مصطفیٰ بھی جو انج اتھروان دی کتار جی میں تسبیح دے دانے ہوں دے اور لوگ کو محبوب روندے نہیں جے وکھے جاندے صحابہ رو کے عرض کیتی کملی والے ایسا تیرے وضو دے پانی دا قطرہ نہیں کدے ڈگن دیتا محبوب تیرے اتھرو ٹک دے کون وکھے عرض کیتی کملی والے کیوں رو رہے ہو میرے آقا فرمایا میں نے کوئی غم نہیں عرض کیتی کملی والے روندہ نہیں ویکھیا جاندہ کملی والے کیوں پہ روندے ہو میرے آقا فرمایا صحابہ مینوں میری ماں دی یاد پئی ہوندی مینوں میری ماں یاد آ رہی اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی فرمایا میں نے میری ماں یاد آ رہی ہے اور میں صحابہ آج میرے کو پوچھو میرا کی پہ دل کر دے عید الفکار میں کیڑا رنگ پیش کر رہا صحابہ کی تھی کملی والے آج کی دل کر دے میرے نبی نے فرما دے میرا دل کر دے آ میرے حجرے چے میری ماں آمنہ بیٹھی ہوئے کدے غور کیتا جے ماں باپ اللہ نہ کرے دنیا تو ٹر جاون تے ماں باپ دے دنیا تے جاون تو بعد اللہ پتر نو کوئی عہدہ دے دے کوٹھی دے دے گھر دے دے دولت دے دے نا تے وہ نوجوان پھر اپنے یارہ چ بیٹھ کے کہندا کدے آج میری ماں ہوئے نا پھر حسرتا ہو دیا کدے ماں ہوئے میرے والد گرامی اس دن فوت ہوئے سن جس دن میں 19 سال دا سا انہوں نے خطیب پاکستان علامہ مولانا محمد لطیف آسی رحمت اللہ علیہ دے وصال دے بعد میں خطابت دے میدان میں چاہیا اج لوگ میرے نام نال خطیب پاکستان لکھ دینا کہ پھر میں بھی گڈی چ کدے کدے رو کے یاراں نو کہنا یار کدے اج میرے ابو ہوندے نا تو ویکھ دے اج انہاں دا پتر خطیب پاکستان
بلا تشبیہ عرض کر رہے ہیں میرے نبی بھی یاراں چ بیٹھ کے رو پہ تو رو کے فرمایا جی چاند توڑ لینا سورج موڑ لینا درختہ نو قریب بلا لینا پتھرہ تو کلمے پڑھا لینا کدے آج ماں ہوئے نا کہ آج میری ماں بیکھے دا یتیم پتر نبیاں دا امام بن گیا ہے آج میں نبیاں دا امام کدے میری ماں ہوئے فرمایا صحابہ جو میرا پتر کی جی کر دے حجرے چ میری ماں میں نہ بیٹھی ہوئے میں مصلی تے عشاء دی نماز پڑھ دا ہوں میں سورہ فاتحہ بھی پڑھ چکا کہ چاہوں کہ میری ماں دی آواز آوے پتر محمد میری گھلتے سن جا آج اپنے اپنے گرے بانا چ جاتی مفتی صاحب کے بلا میں کیڑا رنگ پیش کر رہا آج ماں بلاوے نا پتر نوتے پتر کہندہ کیا ادھی رات ویلے باپ ویکھے نا کہ پتر گھر آئے تے باپ پوچھے نا پتر کتھوں آئے تے اج نوجوان باپ وال انج گوری پا کے غصے نال ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اج ماں بلاوے جاتے پتر بول دا نہیں تے جی بولے تے ایڈا نکمہ بول دا ہے کہ ماں دا کلیجہ پھاڑ کے رکھ دے دا ہے بابا جی اج ماں بلاوے نا پتر نو تے بچ پتر کہندہ اماں چپ کر تینوں نہیں پتا اور ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو نو پتہ ہی نہیں اج ماں بولے تو بولن نہیں دیندہ پر جدو تو چھوٹا سے نا تو اپنے بیڑے چے دن وچ جنی وار بول دا سے تیری ماں اونی وار کہندی سی صدقے جاواں تو بولنے تے ماں دا کلیجہ ہی پھاڑ کے رکھ دینا تو باپ نو بولن ہی نہیں دینا تے ماں دی بولی دی قدر پوچھنیاں تے کسی اس کو پوچھ جی ماں کوئی نہیں اور رات نو سرحانے چے سر دے کے روندے تے صبح اٹھ کے دیواراں نہ لگ کے روندے کدے ماں بولے تے میں بولا میرے سیالکوٹ کی تاریخ نے کہ بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات اندر فرما دے ہوندے سن جدو میں جلسے چاہے تقریر کر جانا تے لوگ اشتہارات میرا نام لکھ دیں میرے نام دے نا لوگ میرے نام نال القابات لکھ دیں مقرر شعلہ بیان مقرر شیر لسان عالم نبیل فاضل جلیل شیخ الحدیث والقرآن جامع العقول والمنقول حضرت علامہ مولانا مفتی قاری حافظ محمد یوسف سیالکوٹی آپ فرما دے سن لوگ میرے نام نال اتنے القابات لکھ دے میرے کلیجے کدے ٹھنڈ نہیں پئی پر جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاواں تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے فرما دے سن جب میں جا کے دروازے تے ہاتھ رکھنا تے ادھروں ماں دی آواز ہوندی ہے میں جوس بائے آگے ہیں بار لوگ حضرت صاحب تے قاری صاحب تے عالم صاحب تے حافظ صاحب کہندے گھرے چ جڑی ماں ان پڑھے نا وڈیری جی انہوں یوسف کہنا نہیں آندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا وہ پینڈو جی ماں کہندی ہے وے جوس با وے آگے فرمان دے سند دی رات ویلے ہو رہے کیڑے پیانا جوس با کہندی ہے کلیجہ ہی ٹھنڈ پہ دے دی تینو چیمہ چٹھا راج پوتے رانا صاحب تے چودری صاحب کہن والا زمانہ بھی ہوگے نا پر جڑا تینو بچپن چ پیانا پپو یا مٹھو کہہ کہ تیری ماں بلاؤں دی نے ایک باری ماں ٹر گئی پھر نکرہ چ بہ کے رو کے لوگ نو آکھیں گا کو ماں بولاوے تے میں بولا کدے ماں بلاوے میں جی آکھاں مولانا یوسف صاحب دی ماں دا انتقال ہویا تھے آپ گلی چکر ہوندے سن کسے گلے لگا کے کہ مولوی جی چپ کر جاؤ چلو چلی دا میلہ ماں وڈیری ٹر گئی رو کے فرمان دے سن ماں تے جانا سی رونا تھی اس گلوہ جوس با کھاؤں آکھیا کرے گا میں نے کہوں جوس با کے میرے کلیجے ٹھنڈ پہ آ جائے آر بے گڑی فرمان دے لیں بے شک مگروں لذت دیں دی اے
बात दनवा वाली फेर नहीं लभदी दुनिया अंदर ये उल्फत मावा वाली अज तेरी माँ बुलावे तो बोलदा नहीं अज तेरी माँ बुलावे तू ते सीधे मुंह नहीं बोलदा बोले ते माँ दा कलेजा फाड़ देना है पुछियो उस नबी कोलों जड़े नबी दा कलमा पढ़े आई मेरे आका ने दसिया तेरी माँ बुलावे तो बोलदा नहीं फरमाया कदे मैं मुहम्मद दी माँ बुलावे फरमाया मैं नमाज छड़ के अपनी माँ दी गल सुन के आ जावां पर अज कित्थों ले आईए आवाज़ां जड़ियां पुत्रां नूं मावां बुलाण ते पुत्र मापियां दे सामने जी के बोल देन नौजवान मैं केड़ा रंग पेश करां मियां साहब फरमांदे ने उच्चियां लंबियां इतालियां लंबियां जिन्ना दियां छावां हर शह बाजारों मिल जाती है पर नहीं जे मिल दिया हर शह बाजारों मिल जाती है हज़रत जी मैं हर साल सेंधे च जाना गुज़श्ता 2 साल तो मैं ना जा सके मगर जिस घर च मैं कयाम करदा सा ना उस घर दे मालिक दा नाम बाबा मोहम्मद याकूब तकरीबन उस बाबे दी कमोबेश 80 साल उम्र उस बाबे दा वड्डा पुत्र तकरीबन कोई 60 या 70 साल दा एक दिन बाबे दा बेटा मैनू कहने लगा आसी साहब मैं तुहानू अपनी दादी मिलवावां मैं हैरान मक्खिया तेरी दादी अजे जिंदा है जी जिंदा है माशाअल्लाह हुण माई साहब फौत हो गई अल्लाह ताला करी के रहमत फरमाए मैनू लेके गए तो बड़ी कोई 130 साल दी वडेरी माई साहब बैठे फरमान लगी जे मेरी नजर ठीक है मैं प्यार लेके जदों आया ना ते ओ माई दा पोता जेड़ा बाबा सी ना मैनू कहने लगा आसी साहिब कि मामा दा दिल रब ने केड़ी मिट्टी दा बनाया हुंदा है मैं पूछा बाबा जी क्यों ते कहने लगा सी साहब इस माई दा मैं पोतरा वां मेरी तकरीबन 70 साल दे करीब उम्र है ते मेरे पोतरे भी जवान हो गए पर कदे शाम हो जाए ना ते शाम वेले आंधी ते तूफान ते कोई बारिश आ जाए ना ते साडा अब्बा बाबा याकूब घर ना होवे ते साडी दादी सानू घर खलोन नहीं देंदी ते कहदी वे मुंडिया जाओ वे मेरा काका लब के ले आओ मेरा काका लब के ले आओ वो बाबा जी दे पोतरे भी जवान हो चुके हैं वो अपनी मां दा अजे भी काका ही है अज भी अंधेरा हो जाए ना तो उस मां दा अपने पुत्र बाज दिल नहीं लगता चंद दिन कबल एक माई वडेरी मेरे को लाके कह लगे आसी साहब मैंने एक तावीज लिख दो मैं क्या मां जी कादा तावीज ते माई रो के कह लगे 3 महीने गुजर गए मेरा पुत्र सऊदी अरब गया उन्हें मैंने अजे फोन नहीं किया मैं रोकया क्या अम्मा मैं तेनू कित्थों लिया के देवां तावीज जेड़ा तेरे पुत्र दे दिल च तेरा रहम डाल देवे ते तेनू फोन कर लवे ते रो के कह लगी हाफिज जी जदों छोटा हुंदा सी ना ते स्कूल जांदा सी ते पिंड दे बाहर कब्रिस्तान सी बस सारा दिन कब्रिस्तान च बैठी रहंदी सी ते आंदे जांदे मैनू पुछदे सन नहीं इत्थे क्यों बैठी है ते मैं कहंदी सा मेरा पुत्र स्कूल गया उन्हें इस राह च आना वदियां राहां पे वेखनी ओ बचपन तो राहां वेखण वाली मां अज 3 महीने गुजर गए पुत्र सऊदी गया उन्हें मां नू फोन नहीं कीता ओ मामा तवीज करांदी है मेरा पुत्र मैनू फोन कर देवे अज पुत्र को लेना वेला नहीं कि मां दा हाल ही पूछ लो जब तो छोटा सा ना तेरी मां या बाप बाजार जाते सन तो कहता सा बाबा मेरे लिए फलां चीज लिखे आना ते जदों शाम नूं मापे घर आउंदे ने ते बच्चे मापियां दे चेहरे वाल नहीं वेखदे बच्चे मापियां दे हाथ वाल वेखदे ने मेरी मां मेरा बाबा मेरे लिए की लेके आया ते जदों तू जवान हो जाना ना फिर तेरे मापे तेरे मुंह वाल नहीं वेखदे भी तेरे हाथ वाल वेखदे ने अज मेरा पुत्र मेरे लिए की लेके आया
اپنے بچیاں دی ماں لے کچھ لے کے آنا کدے کدے اپنی ماں لے بھی کچھ لے کے آیا کر تیری ماں بھی تیرے ہاتھ وال ویکھ دی میرا پتر میرے لے کی لے کے آیا ہے نوجوانوں اپنی ماما دی قدر کرو اپنی ماما نال احترام نال بولیا کرو پیار تے مٹھے لہجے نال بولیا کرو میں نچیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد جنہوں جیڑا بھی مقام ملیا او دے وچ ماں دی دعا شامل سی ہاں ماں دی دعا شامل ہے نبی کریم علیہ السلام جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا صاحب نسیم یمن نے لکھا میرے آقا علیہ السلام ایک دن فرمایا آؤ صحابہ مدینہ دی سیر کر کے آگیا مدینہ طیبہ تو باہر آکے حبیب کبریان مشرق والجیر انور کی اپنی قمیص دے بٹن کھولے اپنے سینے تو کپڑا ہٹایا لمبے سانس میرے نبی لے رہے صحابہ ویخ دے اگلے دن عصر کی نماز پڑھی پھر مقام اسے تے آکے کھلو گے سینے تو کپڑا ہٹا کے میرے نبی لمبے سانس لے رہے تیسرا دن آیا اسے مقام تے آکے نبی کریم نے قمیص دے بٹن کھولے سینے تو کپڑا ہٹایا تے لمبے سانس لے رہے تیسرے دن تے نہ ہی ریا گیا تے ویخ کے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ انہیں عرض کی تھی کملی والیا ادھر کیے سید العرب والعجم نے ارشاد فرمایا انی لا اجد نفس الرحمن من قبل الیمن نبی کریم نے فرمایا در مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چک محمد دا دیوانہ بسدار ہے فرمایا تھے آکے کھلوہ من رحمان دی خوشبو آن دیئے تے جے سیال کوڑ دی پنجابی زبانے چا ترجمہ کرا تے میرے نبی نے فرمایا میں تھے آکے کھلوہ من عاشق والو ٹھنڈیاں ہواوائیں ہوں دی آنے صحابہ نو خیال آیا کملی والے سونیاں تن من دھندیاں قربانیاں اسا لگائیاں پتر اسا قربان کر چھوڑے مکہ چھڑ کے مدینے اسی آگے او کیڑا جڑا آیا بھی نہیں سونیاں مدینے بیٹھ کے پیار پہ کری جانے عرض کی تھی کملی والے ہو کون ہے اولین والی نے فرمایا صحابہ دیاں راتہ جا کے گزر دیاں نے او دے دن روزے چ گزر دینے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا دے جسم تے برستی بیماری آ گئی انہیں عرض کی تھی یا اللہ میں شفا دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چنو جانتا کوئی نہیں آسمان دیاں گلیاں چ فرشتے گلائیوں دیاں کر دینے عرض کی تھی کملی والے آؤ ایڈا عاشق آؤں کیوں نہیں فرمایا دی ماں وڈیری بیمار نبی نہیں میرے آنکھیں لگے ماں دی خدمت پیا کردہ ہے عرض کی تھی سونے آئیں دا نا کی ہے فرمایا دا نا خواجہ اویس کرنی عرض کی تھی کملی والے آؤ او کدے مدینہ نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک نشانی گل کے کیویں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات بھی کسے نکر وچ بیٹھ جاؤ مدینے خبر ہو جاندی مدینے خبر ہو جاندی ادھر نبی کریم ذکر چھیڑ کے بیٹھے ادھر شام نو خواجہ ویسے کرنی یمن چ اونٹ چار کے گھر آندے نا تے آکے تے ماں دے قدم پکڑ کے روز کہندے نے اما اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں آج تے پتر نے بازار جانا ہوئے ماں پیا تو نہیں پوچھدا انہیں ویکھن نبی جانا ہے آئی ماں دی قدر ویکھن نبی نو جانا پوچھ دے ماں کو ماں روز نبی نہیں کہہ دیئے بے پتر نہ جامی ماں دا نام سی حضرت بیدار بی بی رضی اللہ تعالی عنہ ماں کہہ لگی تو ٹر گئے میں مر گئی منو کون سوالے گا نہ جامی بے پترہ ایک دن اونٹ چار کے آئے ماں دے قدم پکڑ کے روندے ہیں عرض کر دنے اماں یا جو مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا عرض کی دی اماں میں سنے ابو بکر ہر بلے یار دی دید کر دینے عمر ہر بلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر بلے یار دے قریب بیٹھ دینے عرض کی دی اماں اجازت دے دے نبی ویخاواں
آکے تینوں بھی دساں گا سارا جگ بناؤن والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے نوجوانوں ماما کلوں پتروں دے نہیں ویکھے جان دے پتر ماما دے نا فرمان بھی ہون ماما سینے لگا لیں دیانے او دے ہے ہی فرما بردار ہے داؤنے پڑھ کے سینے نہ لگا لے آؤ اما کہاں لگی بے رونا تے جاؤ نبی بے خیال خواجہ ویدیاں دوڑا لگی گئی آؤ ماں کہاں لگی بے ٹھار جاؤ نہ نبی نے سنے آئی چار پیر مدینے جاندیاں لگ دینے چار پیر آندیاں لگ دینے ویسے دوڑتا جاویں پہ دیان رکھنا ہوئی اٹھا پیران چو واپس آ جائیں کہ نبی مل پہ دبے خیاویں نہ ملے اڈی کی نار پہ دیان رکھی پیچھے ماں پہ اڈی کام کر دیا خواجہ ویس نے مالی ٹھنڈے پانی دا گڑا پرے آؤ پانی دا گڑا ماں دے سرانے رکھے آؤ کھانا بنا کے ماں دے سرانے رکھے آؤ ترن لگے ماں دے قدم پہ دبا دینے اتھو ماں دے قدموں دے ڈگ دینے کہ روح کی عرض کی تھی اماں جی دعا کرے آجے سونا گھری مل جاوے ادھر خواجہ ویس ٹرن لگے ادھر مدینے امایا شاہ فرما دیا نہیں میرے آقا حجرے چو باہر نکل گئے دروازے چھ جا کے مڑ کے بیکھے آپ تے مڑ کے فرمان لگی شاہ میں ذرا باہر چلے آؤں میرا گپرونا آوے گا کوئی آوے انہوں جان نہ دیویں او منو ویکھنا رہا میں بھی انہوں ویکھنا ہے نبی کریم حجرے تو باہر نکلے ادھر خواجہ ویس روندے مدینے والے آ رہے دوڑ کے عرض کر دینے کملی والے آؤ تیرا اویس پہ آیاں دائی کملی والے اویس پہ آیاں دائی نوجوانا پیروں وچ چھالے پہ گئے اونٹ بھی کھلدا لباس پھٹ گیا بالا وچ دھوڑے مدینے دیاں دیواراں نظر آیاں دیواراں نو جپے مار کے روندے نے نکے نکے بچیاں نو سینے لگا کے رو کے فرماندے نے مقدراں تو واری جاواں انہاں ہواواں وچ سا لیندے ہو جتے رب دا مہی سا لیندا ہے ٹرے ٹرے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب نے دروازہ کھڑکایا اما آجا فرماندیاں وے کون ہے عرض کی اماں جی کچھ ہوا تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹائے آیا اما آجا فرماندیاں وے کتھوں آیا ہے عرض کی اماں جی یمن چو نبی دا اویس آیا ہے ذرا سرکار بھیجے آجے نہ کملی والا بیکھنے آیا اما آجا فرماندیاں میں آنا والے آن پہ سرکار پہ گھر کوئی نہیں خواجہ ویس دھڑا مار کے رو پہ عرض کر دے کملی والے آؤ ساری عمر اٹھی کام کردہ رہے آؤ جاواں گا نبی بیخ آواں گا سونے آؤ کڑے گناہ ہو گیا ہے آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما آج فرمان دیا بے رونا مسجد نبی چھ بیٹھ جاؤ بے تھوڑی دیر اٹھی گلا نبی آ جان دینے عرض کی تھی اما جی اٹھی کام کیویں اینا بے لائی کوئی نہیں پیچھے ماں پہ اٹھی کام کر دیئے عرض کر دینے اما جی سرکار تے نہیں ملے ذرا پردے جو ہو جاؤ میں جاندی بریو بیڑائی بیخ جاؤں جتے میرا مہی وسد آئے نکیاں نکیاں چیزاں چھمد آئے اما آجا فرمان دیا مامی رون لگ پئی اور روندہ روندہ چھمدہ بیڑے چھو نکلے آؤ دروازے چھ جا کے انہیں مڑ کے بیکھے آؤ تے رو کے کہن لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ بسدائی ملن آیا ساتر چلے آؤ کملی والے آؤ میں کچھ نہیں منگتا ہو کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا ہویا ہوئے اپنے عاشقاں بھی گنتی کرے بیچ میری بھی گنتی کر نہیں تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ
سیدی مرشدی سیدی مرشدی غلام ہے غلام یہ رسول میں عظمت بالدار مصطفیٰ. تماشا فرما دیا باہر نکلے تھوڑی دیر گزری تھے حضور اندر آ گئے. اس طرح حجرے چ بیٹھ کے نبی کریم علیہ السلام نے فرمایا عائشہ کوئی آیا سی. تماشا رو رہی ہے ترد کر دیا سونے تیرا کوئی اویس آیا سی. حبیب کبریا نے فرمایا عائشہ کیویں دس عرض کر دیا سونیا پیراں وچ چھالے والاں وچ دھوڑ اونٹ دی کھل دا پھٹیا لباس سونے لگدا کدھر دور ہی آیا سی. نبی کریم دی اکھاں وچ ہنجو آ گئے تے رو کے فرمایا واہ اون والے آپ ٹر گئے خوشبوواں محمد دے ویڑے چھڑ گئے. سرکار دو عالم نے باہر آ کے فرمایا صحابہ دوڑو کو میرا ویس ڈھونڈ کے لے آؤ. صحابہ کے بار بڑا دوڑے مگر حضرت خواجہ ویسے کرنی مدینے دی جو باہر نکل گئے. اجوے 8واں پیر پورا نہ ہویا تو ویسے گھر پہنچ گئے. شام نہ پیتے گھر آ گئے. نبی نے ماں نے دروازہ کھلن دی آواز سنی تے اماں کہہ دی وے اویس آ گئے. دکھ نہ بولے ہی نہ گیا. اماں کہنے لگی وے نبی ویخ آیا ہے. رو کے ماں دے قدم پکڑ کے عرض کرنے اماں لگ دے روندیاں ہی مر جانا ہے. اماں کہنے لگی وے ہویا کیا. عرض کی تھی اماں کملی والے گھر نہیں ملے. تے ماں کہہ دی میں تھوڑی دیر اڑی کے لیں دوں. عرض کی تھی اماں اڑی کیا نہیں کدھرے ماں طبیعت بنا ہوا جاواں. اماں نے پھڑ کے سینے نہ لگایا. تے ماں کہنے لگی وے رونا جے تو ماں دا ایڈا فرما بردار وے ویسے چپ کر ماں دعا دیں دی ہے. تے چپ کر کے ماں دی خدمتی کری جاؤ. تے تینوں ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا. تے نبی تیریاں گلاں کرے. جگت نبی رب جدیاں گلاں کر دے نہیں اور نبی تیریاں گلاں کریا کرے گا. سعید سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی یاد دوروں درجے لے جاندا ادو رہندا ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندا. تے بابا فرید نے فرمایا سی میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھیں لٹ. ادو رہندا ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندا. گرامی قدر حضرات او سید التابعین ہے. جدو صحابہ پوچھا نا کملی والے مستجاب الدعوات تے مقام انہیں کیویں لینے. حضور نے فرمایا ماں دی خدمت کر کے. ماں دی خدمت معلوم ہو گیا کہ نبوت صحابیوں تو بعد جنہوں جیڑا مرتبہ ملے ہو ماں دی دعا نہ ملے. پر پیر محل دے سے چاکے چ رہن والے قرب و جوار تو آون والے. میری ساری تقریر دا مقصد ہے کہ تسی ماں دی عظمت سن کے تے صبح اٹھ کے تے باپ نو دھکے مارنے شروع کر دیو. یہ نہ سمجھیا جے کہ خبر ماں دی عظمت تے باپ نو رب نے شان کوئی عطا کی تھی نہیں. اج 80-90 ہزار دی موٹر سائیکل باپ لے کے دیندا تے پتر نمبر پلیٹ تے لکھ دیندا یہ سب میری ماں کی دعا ہے. باپ دا خیال ہی نہیں آندا. آج پتر نواں مکان بنا کے کوٹھی بنا کے اتر لکھ دیندہ میری ماں کی دعا ہے. اس ویلے باپ دا کلیجہ نہیں کم جانا. ماں دے نال باپ دا نام کیوں نہیں لکھ دیا. یاد رکھے جے کہ تہاڈی جنت ماں دے قدمہ تھلوے دے چ شک کوئی نہیں. پر امام بخاری رحمت اللہ علیہ دی الادب المفرد میرے امام بخاری رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ جڑی جنت ماں دے قدمہ تھلوے نا حضور نے فرمایا سے جنت دے 8 دروازے نے تے حضور نے فرمایا جنہیں جنت دا مین گیٹ تے درمیانی دروازہ وکھنا وہ باپ دا چہرہ وکھے. حبیب کبریا نے فرمایا کہ ماں دے قدمہ والی جنت چ جانا ہی تے ابے والے بوے دا خیال رکھی. حضور نے فرمایا جنتی دروازہ تے بہشتی دروازہ تیرا باپ ہے. لوگ کہندے پاک پتنے چ بابے فرید نے بہشتی دروازہ کیویں بنا لیا. پر میرے نبی دسیا تینوں تے ایک بہشتی بوا نہیں کھلون دیندہ میں محمد تے گھر گھر بہشتی دروازہ بنا کے چلے آؤں. حضور نے فرمایا بہشتی دروازہ تیرا باپ ہے. یاد رکھیں نوجوانوں کی در ماں دی عظمت کر دیا تعریف آتے ماں دی.
قدمہ دے بوسے لیندے کدھر باپ دی گستاخی نہ کر بیٹھے آجے تیری جنت تیری ماں دے قدمہ تھلے وے پر یاد رکھی تیری ماں دی جنت تیرے باپ کو لے کیا بات ہے اپنی جنت ادب کرنا ہے اپنی جنت دی جنت بھی ادب کرے آ کر تو سب بچپن تو دیکھیا نہیں وہ تہاڈی جنت ماں دے قدمہ تھلے تے جڑی تیری جنت وہ ساری زندگی کپڑے تیرے باپ دے دھوندی ہے جتی تیرے باپ دی پالش کرے روٹیاں تیرے باپ دی پکاوے قدم تیرے باپ دے دباوے تے جدے قدمہ تھلے تیری جنت جدی او خدمتاں کر دیو بابے دی کنی کو شان ہوے گی جدے قدمہ تھلے تیری جنت جدے او قدم دباندی اس بابے دی کتنی کو شان ہے اس سال لکھا حج کرن جامن گئے لکھا کر کے آئے عمرہ کر کے لوگ آ رہے نے سیالکوٹ اسلام آباد لاہور فیصل آباد ایئرپورٹ تے کھڑے ہو جاؤ تے جڑے حاجی صاحب آون انہوں نے پوچھا جی حاجی صاحب لکھا روپے لگا کے گئے سو اتھے گرمی اچ پہاڑا تے دوڑا لگا کے آئے قربانی کر کے ایڈی مشقت نہ حج کر کے آئے اما لگے کو سعودی عرب والے تو ہانو کوئی سرٹیفکیٹ کو گارنٹی کوئی کارڈ دیتا ہوئے کہ جاؤ حاجی صاحب تو حج قبول ہو گئے حاجی صاحب کہنے گے حج کر رہے ہیں قبول دی گارنٹی کوئی نہیں وہ اللہ نو پتہ قبول کے نہیں پر تیرے میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لا لے کعبے گیا تیرا ہورے حج قبول نہ ہوئے میرے نبی فرمایا صبح اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا رب تیرے نامہ اعمال وچ ایک قبول حج تے 2 عمرے دا ثواب لکھ دے گا قبول حج گارنٹی لا لے یہ نہیں فرمایا کہ جڑا سویرے اٹھ کے باپ دے قدم دباوے ابا جی نو حال پوچھے سلام نہیں فرمایا جڑا صبح اٹھ کے باپ دا چہرہ ویکھے تو دے چہرے تے مسکراہٹ آ جاوے یعنی باپ نو ویکھ کے خوش ہو جائے ادھر آواز کملی والے جڑا ابو نو روز 2 باری ویکھے میرے نبی فرمایا نو 2 حجاں دا ثواب پچھو آواز کملی والے جڑا ابو نو روز 3 باری ویکھے میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب کملی والے جڑا 4 باری ویکھے میرے کریم نے اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے میرے مالک دے گھر کو گھٹا ہے فرمایا روز باپ نو 70 بار ویکھیا کر رب 70 حج دے ثواب عطا کرے گا ایک روایت 100 دی فرمایا 100 حج 100 باری ویکھ روز باپ نو خوش ہو جا 100 حج دا ثواب تیرا کعبہ قبلہ حج سارا کچھ تیرے گھر دے اندر اپنی ماما دی عزت کرنے والے ہو اپنے باپ دا بھی احترام کرے کرو ماما دے قدم چم دیو سویرے کر کے باپ دے ہاتھ بھی چمے کرو اپنے باپ نو پیچھا نہ کری جو تو چاہنا نہ کر لو تیری اولاد تیرا ادب کرے تے اج اپنی اولاد دے سامنے اپنے ماپیاں دا ادب کر حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے حضرت انس رضی اللہ تعالی عنہ دے شاگرد نے آپ فرماتے نے میں سارے بازار گزر رہا تے ویکھے کہ نوجوان اپنے بڈھے باپ نو پیا مارے لوگ لان تان کر رہے اس نوجوانوں تے نے حیا نہیں کہ اپنے بڈھے باپ نو مارے آپ فرماتے نے میں تابعی سا لوگ میری حیا کر دے سے میں قریب جا کے اس نوجوان واقعہ تینو حیا تے شرم نہیں چوک چ بڈھے باپ نو پیا مارنا ہے تے فرماتے نے باپ نالے رو رہا تے نالے میرے والے اشارہ کر کے کہنے لگا میرے پتر نو کچھ نہ آکھیا میرے پتر نو کچھ نہ آکھیا جے دا تے قصور ہی کوئی نہیں تے میں پوچھا بابا تیرے پتر دا قصور کیوں نہیں تے بابا کہنے لگا ایسے چوک چ کدے میں بھی اپنے باپ نو ماردا ہوندا سا اج میرا پتر میں نے اتھ مار لے جو تو چاہنا نہ کر لو تیری اولاد تیرا احترام تے ادب کرے پھر اپنی اولاد دے سامنے اپنے ماں پیاں دا ادب کر لے یہی تے گناہ جدی سزا رب دنیا تے بھی دیندا تے آخرت تے بھی دیندا نوجوانوں میں عرض کر رہا سا کہ نہ چیز دے مطابق ہر مرتبے والے نے پوچھ کے دیکھ لو پیچھے دعاواں ماں دیاں غوث پاک رضی اللہ تعالیٰ دی قبر تے بھی تصورات تخیلات دی دنیا چ جا کے اج بھی کدے پوچھنا حضور غوث پاک کے مقام کتھوں لے جے 11ویں والے ہو تینو اج بھی غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی قبر پکار کے آکھے کی پلا ہوئے ماں دا حالانکہ وہ بابا جی نے زندگی دیئے 40 سال دیا راتہ مسلح تے گزاری سبحان اللہ اور عبادت دی بات نہیں کر دی اور فرماتے نے پلا ہوئے ماں دا جنہیں 40 دینار میری آستینے چسی کیا کیا سی عبدالقادر پترہ مرنو مر جاویں کدے جھوٹ نہ بولی اجے بھی جا کے پوچھ لوے نا تو کدے بابا فرید دی قبر تو اے تو ہاڑے علاقے چلے جائیے
اکاڑا چلے جاؤ اینا دے سائی وال چلے جاؤ دیپال پور چلے جاؤ پاک پتن شریف چلے جاؤ بہاول پور منچنا بعد بہاول پور تک چلے جاؤ ہر ماپلے چا حضرت ایک کوئی نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حاک فرید یا فرید جا کے پاک پتن ادھی رات والے بابے فرید دی قبر تے ہن بھی جا کے پوچھ بابا فرید تیرے نا دے بڑے نعرے لگ دے اے مقام کتھوں لے تے فرید دی قبر چا جب آواز آوے گی پلا ہوئے ماں دا بے شک سبحان اللہ او ماں جیڑی ماں نے بچپن چ فرمایا فریدہ پتر نماز پڑھی کر تے عرض کیتی اماں جی نماز پڑھیے تے کی ملدا ہے ماں بڑی ماہر نفسیات ہوتی ہے ایڈا بڑا میں چائلڈ اسپیشلسٹ کو دیکھے نہیں جڑی بڑی ماں ہوتی ہے ماں نو پتہ سی انہوں شکر بڑی پسند ہے تے ماں کہنے لگے فرید پتر نماز پڑھیے رب شکر دیندا ہے تسی تھکتے نہیں گئے بھائی ہاتھ کڑے کرو بلا سارے جڑے جڑے تھک گئے ہو صدقے جاؤں ہون بولو سبحان اللہ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یہ موضوع نہیں کہ میں بار بار آکھا تو انہوں سبحان اللہ میرا دل کردہ بس تو سی جڑے درد دی دنیا چاہے وہ ایتھے رہو بس ایتھے رہو مگر تھوڑا کوشش کرو شیخ سادی فرماتے ہیں اونٹ مستے آوے نا تے ایک من دی بجائے دو من پار چک جاتا ہے ایسے مستی چی بولی جو سبحان اللہ یار ہور زور لگاؤ زندہ بندے دی نشانی ہو دیو تھوڑی بہتی حرکت کر دے حرکت زندگی دی نشانی ہے ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے میں سرکار دے جوندے جاگ دے دیوانے چ بیٹھا یہ جڑا میں کہنا نا ہاتھ اٹھاؤ یہ میں اس واسطے کہنا کہ اللہ کریم نے قرآن مجید فرمائے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندا قیامت نو زبانہ بند ہو جان گیاں ہاتھ بولن گے تے اللہ جدو قیامت نو تیرے ہاتھ نو پوچھے نا کہ بندہ تیرے نال کی کردا رہیا ہے تے ہاتھ آ کے چل یا اللہ معاف کر دے جو بھی کردا رہا ہوں جدو جدو تیرے ماہی دا نا ہے میں اونچا ہو کے سبحان اللہ کہدا رہا ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ ماشاءاللہ ماں کہہ لگے فریدہ نماز پڑھی کر شکر ملے اذان ہوئی نا تے بابا فرید قریب آ کے کہنے لگے اماں جی نماز پڑھیے ماں کہہ لگی پتر تو وضو کرتے میں مصلی بچھاواں فرید وضو کر رہے تھے ماں نے مصلی بچھا کے نا تے شکر دی پوری بنا کے مصلی دے نیچے رکھ دیتی فرید نماز پڑھ کے اماں جی اے شکر کتھے ہوئے ماں کہہ لگی بیٹا شکر مصلی دے نیچے ہوندی ہے مصلی اٹھایا شکر ملی فرید نے شکر کھا کے اگلی نماز دا ویلا بڑا لطف آیا نا پھر عرض کی تھی اماں جی نماز پڑھی ہے شکر ملے گی ماں نے آکے پتر فرید تو وضو کر فرید وضو کی تے ماں نے شکر دی پوری بنا کے مصلی نیچے رکھی پھر کھا دی لطف آیا ماں نے شکر کھلا کھلا کے پتر نمازی بنا لیا ایک دن فرید بارو کھیل کے آئے نا تے مصلی بچھا کے نیت کرن لگے نا تے جدو تے ماں وے فرید پتر وضو تے کر لائے اکھے ہمیں جی آج وضو بارو کر کے آئے فرید نے ماں شروع کر لیا در فرید سجدے چگے تو در ماں نے بھی مصلی بچھا لیا مارو گے سجدے جی کہنے لگی یا اللہ اج ماں دی عزت رہ جائے اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا میرا فرید کدھر نماز نہ چھوڑ دے وے اس درد نال ماں روئی فرید نے مصلی اٹھایا تے کہنے لگی ماں اے کی ہے ماں نے خیال آیا اور شکر کوئی نہیں ماں نے دوڑ کے آگے بیٹھے آؤ شکر دا دریا پہ چل جائے فرید درد کی دی اماں کی سینے لگا کے پرماؤں لگیاں فریدہ اگے میں رکھ دی سا آج انہیں رکھی یا پوچھ لے سارے کولو میں کدھر نہ لواں مفتی صاحب کی بلا تشریف فرما میں او بخارا شہر دی میں ماں یاد آ گئی او بخارا دی نوجوان بچیوں دی شادی ہوئی ایسی کملی والے دی دیوانی بھائی ذوالفقاروں نے عرض کی تھی مالکہ جے کدے پتر دے میں گا تے او دا نام بھی محمد ہی رکھاں گی تیرے محمد دین دا عالم بناواں گی ماں نو اللہ نے پتر اس نوجوان بچی نو عطا کیتا ماں دا گلشن کھل پیا ماں بڑی راضی اللہ نے میں نے پتر عطا کیتا ماں بڑے چاون ال پہ پالے
اس دن تے ماں دا کلیجہ نکل چلیا جس دن پتر ٹرن پیرن دے قابل ہویا تے ماں نے ویکھیا پتر ٹھوکرا کھا کے ڈگ دے ماں نے غور کیتا تے پتر دیا اکھیاں تے ہے پر نور کوئی نہیں پتر پیدائشی نبی نہ اس نے جبان بچی لے مسلح بچھا لے آؤ سجدے جرو کے کہن لگی میں دانی سی منگیا میں تے منگیا سی نبی دے دین دیالی بناوانگی عرض کر دیئے دنیا دا محتاج ہے یا اللہ ٹھکرا کھا کے ڈگ دائے رو کے کہن لگی میرے پتر دا نور رکھیاں دا دے دے تو ماں دی رو دیاں اکھ لگ گئی خوابچ بابا جی آگئے فرمایا اٹھ بیٹی اللہ پتر دا نور دے دیتائی بابا جی تسی کون ہو فرمایا اللہ دا نبی ابراہیم خلیل اللہ بیٹی نے اٹھ کے بیٹھے آؤ پتر دیاں کیاں دا نور آگے آئے نوجوانوں اوہ پتر ہے جنہوں نبی دی کئی لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری آخ دی یا پوچھ امام بخاری کو لوں بھی تو بھی کہنے گے دعاواں ماں دیاں پلا ہوئے ماں دا عارف کھڑی میاں محمد وقت کلمی توڑ دیتا نا آپ رجا فرماندے نے ماں مرے تے اے ماں پہ مکینے ویر مرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے محلا اے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے اچھیاں لمیاں اے ڈالیاں لمیاں جنہوں دیاں چھاماں او دو حال نہیں پوچھدا کوئی مر جاؤں نے جدوں میں کیڑے مرتبے والے دا ذکر کرا شور کوٹ دی نگری دا تاجدار حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ ہر کوئی پیر باہو دے نام دے نعرے مارے میں جا کے پوچھا نا بابا جی مقام کتھوں لے آجے تسی نام بھی سبحان اللہ بولو گزارا میرا ہو رہا ویسے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ جدو جوان ہوئے نا تے ماں راستی بی بی ایسا ماں دا فرما بردار فرما دے سا راستی از راستی آ راستی پلا ہوئے میری ماں راستی بی بی دا جنہیں میں نو راہ راست تے لا دیتا ماں نے ویکھے نا پتر جوان ہو گیا تے ماں کہنے لگی پتر سلطان باہو بیٹا جا پہ پتر کسے مرشد دی تلاش کر کڑیاں بھلیاں ماں ہوں دیا سب پتر جوان ہوتا ہے تو کسے مرشد دی بارگاہ چے بھیج دیا جا پترا کوئی ایمان دا پہرے دار ڈھونڈ جڑا تیرے ایمان دے پہرے داری کرے آج کتنے لوگ نے جڑے بے مرشد حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ نے فرمایا جدہ کوئی مرشد نہ ہوئے دا مرشد شیطان ہوتا ہے یعنی کہ شیطان دا جدر دل کرے انہوں لے دے ماں کہہ لگی جاوے سلطان باہو پتر میں مرشد تلاش کر اجڑ آج کل نوجوان جواب دے دینا حضرت سلطان باہو نے بھی اپنی ماں کو یہ جواب دیتا کہہ لگے امی میرا مرشد تسی ہو میری ماں اتنی بڑی ولیہ کاملہ میں کیوں کسے مرشد دی تلاش کرا ماں صرف ولیہ نہیں سی عالمہ بھی سی ماں نے قریب بٹھا لیا تے ماں کہہ لگی سلطان باہو بیٹا میں تیری مرشد نہیں میں تیری ماں ہاں عورت نو اللہ نے بڑے مرتبے عطا کیتے نے مگر عورت نو اللہ نے 3 چیزاں عطا نہیں کیتی عورت قدمہ تھلے رب نے جنت ماں دے رکھی ہے مگر 3 مرتبے اللہ نے عورت نو نہیں عطا کیتے فرما دیا نے پتر اللہ نے عورت نو نبوت عطا نہیں کیتی 1,24,000 کا مبیش انبیاء سارے مرد نے کوئی عورت نبی ہو سکتی
ماں کہنے لگی اللہ نے عورت نے خلافت نہیں عطا کی تھی، خلیفہ جدو ہوئے گا مرد ہوئے گا۔ تے تیسرا ماں فرماما لگی وے پترا اللہ نے عورت نے بیعت کرن دی اجازت نہیں عطا کی تھی، مرشد جدو بھی ہوئے گا کوئی مرد ہوئے گا۔ تے جا پترا جا کے مرشد دی تلاش کر۔ ماں دا ایڈا فرما بردار، ماں نے انج کر کے مشرق والی انگلی دا اشارہ کیتا، سلطان بہو مشرق والی ٹر پہ۔ کئی سال مرشد تلاش کر دے رہے نہیں ملے نا، تے آپ نے خبر ملی کہ قریب ایک علاقے چ اللہ دے قبلی نے حضرت سید حبیب شاہ قادری رحمت اللہ علیہ پتہ چلیا کہ وہ بڑی جلدی انسانوں ولایت دیاں تے سلوک دیاں منزلاں طے کروا دے دے۔ آپ بھی گئے تھے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ قادری دے سامنے بیٹھ کے کہنے لگے بابا جی منو بھی نا بیعت کرو تے مرید بناؤ۔ بابا جی فرمان لگے آپ دی عادت سی کہ ہر ویلے آپ دیگ پانی دی اگ تے رکھتے سن، پانی کبلدا رہندا سی، جیڑا نواں مرید آندا انہوں بیعت کر کے فرمان دے جا بیٹا پانی وچ ہاتھ ڈبو، او ہاتھ ڈبوندا تے انہوں ولی بنا دیندا، ولایت دی ساری منزلاں اس لمحے چ طے کروا دیندا۔ سلطان باو آئے تھے کہنے لگے شاہ حبیب رحمت اللہ علیہ عرض کر دے حضور منو بھی مرید بناؤ۔ آپ نے فرمایا بیٹا جا او پانی دے دے گے تو بھی ہاتھ ڈبو۔ تو سلطان باو کہنے لگے شاہ جی اے دیگ نال میرا کام نہیں بندا، موتی چوک جنہ دے ہومن او نہیں چگ دے دانے۔ آکھیا بابا جی یہ دیگ نال میرا کام نہیں بننا۔ بابا جی نے ویکھیا متھے چ ولایت دے آثار نے۔ آپ نے فرمایا جے تو ولایت محنت کر کے لانی ہے تے چل پھر تیری ڈیوٹی ہے، آ مسجد دی ٹینکی دا پانی بھریا کر تے لوگوں وضو کروایا کر۔ سلطان باہو رحمت اللہ علیہ گئے، آپ نے ندی چو ایک کوئی پانی دا لوٹا بھر کے ٹینکی چو ڈھیلیا تے ساری ٹینکی بھر گئی۔ سبحان اللہ گھر جا کے بولے آجے ایکو لوٹے نہ ٹینکی بھر دیتی۔ مرید دوڑ دیا تے کہنے لگے بابا جی یہ تے کوئی نواں منڈا آیا ہے تے ایکو لوٹے نہ ٹینکی بھر دیتی ہے۔ شاہ حبیب قادری رحمت اللہ قریب بٹھا لے تے آپ نے خیال ہے انہوں چیک کرا ہے کی ہے۔ اچانک بیٹھے بیٹھے شاہ حبیب رحمت اللہ علیہ غائب ہو گئے، نگاہاں تو غائب ہو گئے۔ سلطان باہو رحمت اللہ علیہ بھی غائب ہو گئے نا تے پیچھا کیتا۔ وگیا شاہ حبیب رحمت اللہ علیہ کھیتاں وچ ہل پہ چلا دینے۔ سلطان باہو نے جا کے ہل تے ہاتھ رکھے تے فرمان لگے شاہ جی ساڈے ہوندیاں ہل تسی دینا چلا۔ پہچان گئے نا حضرت شاہ حبیب رحمت اللہ نے ہاتھ پکڑے تھے پھر آستانے تھے، اجے بیٹھا لگے تھے شاہ حبیب پھر غائب ہو گئے۔ سلطان باہو رحمت اللہ علیہ نے بھی غائب ہو کے پیچھا کیتا۔ ویکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ دور کسے گاؤں دی چھوٹی جی مسجد دے اندر قاری بن کے بچیاں نو قرآن پہ پڑھا دینے۔ سلطان باہو بھی بچہ بن کے سامنے بیٹھ گئے تے قاعدہ رکھ کے کہنے لگے شاہ جی مینوں بھی پڑھایا۔ پھر پہچان گئے شاہ بھی پھر دامن پکڑیا پھر آستانے تھے، اجے بیٹھن لگے تھے شاہ بھی پھر غائب ہو گئے۔ سلطان باہو نے بھی غائب ہو کے پیچھا کیتا۔ بیکیا شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے ہندوان دے مندر دے بیٹھ کے تلک پہ لگا دینے۔ سلطان باہو بھی سامنے بیٹھ گئے تے کہنے لگے شاہ جی تلک مینوں بھی لایا آجے۔ شاہ جی نے دامن پکڑے آستانے تے لایا فرمان لگے منڈے آؤ میں تے زندگی دیا راتا مسلح تے گزار کے مقام لینے، تو کتھو لگے آیا ہے؟ سلطان باہو ہاتھ جوڑ کے کہندے شاہ جی جیڑیاں منزلاں تسی پہ وکھان دے ہو اے تے ماں نے تُد پلا دیاں وکھا دیتیاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، فضان نور، چورہ شریف۔ پتہ لگیا مرتبے والے جنہوں بھی مرتبہ ملے ہیں انہوں ماں دی دعا نالی ملے ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ سبحان اللہ۔ یہ تھکے نہیں تھے گل سنا دینا، یہ جڑی سبحان اللہ تُسا ہون بولی نے دا مطلب ہوندہ اسی صاحب بس کرو، ہے نا؟ جے نہیں تے بولو بولا سبحان اللہ۔ نوجوانہ فرمائشہ منو پڑھیا کہتیاں فلاں فلاں سنا دیو، مگر انشاءاللہ میں ادھار کر کے چلیں پھر کدے آیا سنا دیو گا۔
بس سن لو آخر تے باق تے اجازت خواجہ خواجگاہ امام نقشبندیت، کیونکہ میں نقشبندی مجددی ہوں، میں تے اپنے مرشد دا ذکر کر رہے ہیں بھئی حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ صفِ اولیاء دا شہنشاہ جنہوں سلطان العارفین کیا جاندے وہ بابا جدہ مرتبہ تے مقام ہے کہ آپ ایک دن مریدین چ بیٹھے تھے، اچانک اکھیاں وچوں خون جاری ہو گیا۔ جدو ایک کیفیت ٹھیک ہوئی نا تو مریدین نے پوچھا حضور کیڑی کیفیت تھی؟ فرمایا میں اچانک ذکر الہی کردہ عرش اولا تے چلا گیا، تے میں جا کے تے عرش نو پوچھا کہ اے عرش ثم استوى علی العرش، میں سنیا کہ میرا رب تیرے تے وسد ہے، تے میرا رب تے وکھا، تے عرش نے منو پوچھا تو کون ہے؟ میں کہا میرا نام بایزید بستامی ہے۔ تے عرش کہنے لگا بایزید پھر واپس چلا جا۔ میں پوچھا کیوں؟ تے عرش کہنے لگا تینوں تے رب نے ایک باری کہنا میں عرش تے وسنا، مینوں عرش نو رب روز 70 بار کہندا میں بایزید دل وچ وسنا۔ اے او حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ۔ آپ نے کسی پوچھا کہ بابا جی تسی عبادت کر دیو تو فرشتے ویکھن آندے، وہ جڑے فرشتے نے اپنی عبادت تے بڑا مان سی نا، وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، بایزید ورگیا دے ایک سجدے نے فرشتیاں دی 1000 سال دی عبادت دا مان توڑ کے رکھ دیتا سی۔ بایزید بستامی نے کسی پوچھا مقام کتھوں لے؟ آپ نے فرمایا جس دن میری عمر 4 سال 4 مہینے تے 4 دن ہوئی نا تے میری مسجد دے وچ قاری صاحب ماں انگلی نہ لگا کے نا تے قاری صاحب کو لے گئی، میری امی جا کے کہنے لگے قاری صاحب میرے بایزید نو قرآن پڑھاؤ۔ کی پڑھاؤ؟ کیڑیاں چنگیاں ماں؟ بھائی ذوالفقار جب بچہ جب پیدا نہیں ہوندا تے ماں نے پہلے سوچا ہوندا مینوں ڈاکٹر بنانا ہے، انجینئر بنانا ہے، میں انہوں پائلٹ بنانا ہے، وہ بڑا ہو کے جہاز بن جاندا ہے۔ کاش تو سوچے ہوئے میں نبی دے دین دا عالم بناواں گی، حافظ قرآن بناواں گا، وہ عالم حافظ نہ بھی بنیا تینوں نیت دا ثواب تے قبر چ ملدا ہی رہے گا۔ اپنی اولاداں واسطے نیت اچھی رکھو۔ اور ماواں پترہ نو قرآن پڑھا دیا سن تاکہ پتر قرآن پڑھے نو پتہ چلے ماں پہ دی شان کی ہے۔ بایزید بستامی روز قرآن مجید تلاوت پڑھ کے آنا نہ قرآن مجید سے کہ ماما دی عادت ہوتی ہے بچہ ٹیوشن پڑھ کے آوے، سکول تو آوے، قاری صاحب کو مسجد تو پڑھ کے آوے، ماما پوچھ دیا میرا پتر اج کی پڑھ کے آیا؟ بایزید دی ماں نے روز پوچھنا۔ ایک دن گھر آئے تھے، ماں نے دیکھا بڑا پریشان، ماں سینے لگا کے کہنے لگی بے کی ہویا آج کیوں پریشان؟ عرض کی تھی اماں جی اجا قاری صاحب نے ایک آیت پڑھائی او پڑھ کے بڑا پریشان ہے۔ پوچھا بیٹا او کیڑی آیت ہے؟ او کیڑی آیت ہے؟ پڑھاؤ آیت۔ تسی اولا بول دے ہوں سبحان اللہ۔ بس میں آکھے نا میں جان جلدی چھڑ دے ماں۔ آپ نے فرمایا اللہ کہندہ نشکر لی وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ عرض کی تھی اماں جی اللہ قرآن مجید فرماندہ میرا بھی شکر ادا کرتے، ماں پہ بھی شکر ادا کر۔ تے ماں کہنے لگی تو کیوں پریشان ہو گیا؟ عرض کی تھی اماں جی میں چھوٹا جب بچہ دو کام نہیں ہونے، یا اپنا کرا لو تو یا رب دا کرا لو۔ پتہ چلے آپ قرآن پڑھ دے نہیں سن، نال عمل بھی کر دے سن۔ ماں نے سینے نہ لگا لیا تے ماں کہنے لگی تو نہ پریشان ہو تے جا، ماں نے تینوں اپنا حق معاف کیتا، جا میرا پتر تو راضی کر رب نو۔ تے دل چ ماں پہ سوچے ماں بھی تے ویکھاں پلا ماں بغیر رب ماں کیویں جاندا ہے۔ ماں اجازت دیتی، حضرت خواجہ بایزید فرماتے نے میں 30 سال جنگلاں چ عبادت کی تھی، بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی۔ 30 سال بعد فرماتے نے میں خیال آیا بایزید ویکھا میں ولایت دے کیڑے مرتبے تے پہنچ گیا۔ فرماتے نے میں دل چ جھاتی ماری تے ویکھا دل خالی، جڑے رب نو لبا ٹرے لبا ہی نہیں۔ خیال آیا بایزید 30 سال چ رب نہیں ملیا، کدھر ماں نہ جاندی رہے، چلو ہن ماں راضی کریے۔ بابا جی سردیاں دی شام دا ویلا تے حضرت خواجہ بایزید فرماتے نے میں دوڑدا گھر آیا۔ شام ویلے گھر پہنچے، دروازہ کھڑکان لگا تے ادھروں ماں تے رون دی آواز پئی آوے۔ خواجہ بایزید نے دروازہ نہیں کھڑکایا، فرماتے نے میں کن لا کے سنیا ماں پہ سجدے چ روندی ہے، اما رو کے کہہ رہی ہے اللہ
30 سال گزریا میرا با یزید ٹر گیا یا اللہ دی ماں کول کوئی نہیں میرے با یزید تیوں خیال رکھنا ربا میرے با یزید نو کنڈا نہ چب جائے انہوں ٹھوکر نہ لگے انہوں ٹھیڑا نہ لگ جائے میرے با یزید نو تتیوہ نہ لگے فرما دینے میری چیخ نکل گئی اما میں 20 سال ملن نہیں آیا تو اج بھی سجدے چ دعاواں پہ کرنی ہے آپ نے رو کے دروازہ کھڑکایا اما کہنے لگی وہ کون ہے عرض کی تھی اما یہ دلی سجدے چ دعاواں کرنی ہے تیرا پردیسی آیا ماں نے دروازہ کھولے آئے ادھی رات تک گلاں کر دے رہی راتوں رات ڈل گئی کہ ماں کہنے لگی بے با یزید میں تھوڑی دیر آرام کر لواں میں تو حجد پڑھنی ہے فرما دینے میں بستر بھی چھایا میری ماں سو گئی میں جی اپنا بستر بھی چھا رہے ہیں اما دی سٹیاں آواز آئی تے با یزید پانی پلا عرض کی تھی یا اللہ تیرا شکر ادا کرا 30 سال تیریاں مندہ رہے اج ماں دی منن دی واری آئی ہے فرما دینے بیکھیا گھڑے چ پانی کوئی نہیں دور جا کے کنویں تو پانی لے کے آیا آندیاں نو ماں سو گئی پانی دا پیالہ لے کے ساری رات ماں دے سرانے کھڑا رہے آؤ اما بھی فجر ویلے آ کے کھلی تے ماں بے کے کہنے لگی میں با یزید ستا نہیں عرض کی تھی اما ستا نہیں کدھر ماں دا بھی ادب نہ ہو جاواں اما نے پانی نہیں پیتا ہاتھی اٹھا کے کہنے لگی ربا ہو 30 سال تینوں راضی کردہ رہے ہیں اج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا کرنی ہوں میرے با یزید نو ولیاں دا امام بنا دے فرما دے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے آؤ اللہ مینوں سلطان العارفین بنا دیتا ماں دے قدم پکڑ کے عرض کی تھی اماں مینوں معافی دے دے میں بھولے کھیجی رہ گیا ہوں جیڑی بلائیں تے جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتا سی ماں دے قدماں تھلے پئی ہوئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ جیڑی بلائے میں 30 سال جنگلہ جے ڈھوڑ دا رہا ہوں تا میری ماں دے خدمت تھلے پئی پوچھو با یزید دے کولو کی میں ماں چولی پر دین دی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دین دی جے تو چاہنا نا تینوں مرتبہ ملے کوئی مقام مل جائے پھر تو بھی ماں دی خدمت کر اپنے ماں پیاں دی دعا لو اپنے والدین دی خدمت کرو جے تسی چاہتے نا کہ تسی بھی سارے تو اگھیرے تے سارے تو اگے لنگ جاؤ تو انہوں کو مرتبہ مقام مل جائے اپنے ماں باپ دے قدمات ہتھاں دا بوسا لیا کرو سبحان اللہ میں آخر تے دعا کرنا حضور دی امی جان دا صدقہ حضور دے والدین دا صدقہ بھائی محمد ذوالفقار صاحب بھائی محمد نبی دیگر تمام نوجوان جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ تعالیٰ حضور دا صدقہ انہ دے درجات دی بلندی فرمائے قبرہ پنور فرمائے اللہ انہانو صبر جمیل دی توفیق عطا فرمائے تے جنہ دے والدین زندہ نے اللہ تعالیٰ انہ دی خدمت دی توفیق عمر خدری نصیب فرمائے آمین واخر دعویہ ان الحمدللہ رب العالمین اور ماں فاطمہ اس حسین ابن ہے در